یار۔ تے گلہری کنے کلو دی ہوندی اے؟ 1 کلو دی ہوندی ہونی ودھ توں۔ 10 گلہریاں۔ تے دس۔ ایہہ کوئی نواں آیا جانور ویکھ لئی۔ ہاں جی، ہلے شاپر وی لتھے۔ چٹاں لگیاں نیں۔ چوہا۔ نہیں۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ بہارو تھام لو اب دل میرا، محبوب آتا ہے۔ واہ۔ شرارت کرنا نازک دل شرم سے ڈوب جاتا ہے۔ بہارو تھام لو اب دل۔ طرز کیہڑی اے، توں گانا کیہڑا؟ قہر انداز ہیں تیرے، قیامت ہیں تیری باتیں۔ ہائے ہائے، واہ واہ۔ او میری تو جان لے لیں گی یہ باتیں، یہ ملاقاتیں، ملاقاتیں۔ صنم شرمائے جب ویسے، واہ، مزہ کچھ اور آتا۔ ہاں۔ شرارت کرنا نازک دل شرم سے ڈوب جاتا ہے۔ بہارو تھام لو اب دل۔ واہ، براوو۔ Mind blowing. Bravo. بھلی دنیا میں آخر دل کو، اوہدی طرز۔ یہ سانگ تھا جناب مکیش صاحب کا اور لتا جی کا۔ رفیع صاحب دا وی ہے۔ لیکن میں نے اپنے حساب سے سنایا ہے۔ ہاں جی، اتار چڑھاؤ آپ نے کیا ہے اس میں، بڑا مزے کا۔ استاد جی، میں نے یہ بہارو پھول برساؤ کے بعد یہ پہلا گانا ان کا سنا ہے جس میں بہارو پھول بر نہیں۔ بڑے آ، بڑے آ۔ بہارو تھام لو اب دل۔ ہاں۔ میرا محبوب، بہارو بڑے گانے۔ بہارو میرا جیون بھی سنوارو۔ ہاں۔ ایتھے بہارو دی رات پینی آ، چیلنج کرتا بھائی نے تہانوں۔ مینوں؟ ہاں جی۔ کاہدے چ؟ باہر گھنٹہ تیاری کیتی اس بھائی نے، کہندا جیہڑا سوال تسیں پچھنا انج کر کے تہاڈے سامنے، کہندا میرے نال کسوٹی کھیڈو تے ساتھ دیواں گے اسیں۔ جواب اگے نہیں دئیدا تینوں۔ کہندا مٹھا جی تسیں میرا ساتھ دینا، باقی سارے سوال کرن کہندا۔ ایڈا ہی بھرواں توں ایہنوں کہیا یا کولوں تھوڑا کر رہیا؟ نہیں، نہیں، اوہ کہندا کہ پھمبے اڈ رہے علم دے، لٹو موجاں اج۔ اچھا جی۔ پر فیصل کی کہے تہانوں؟ ایہنے مینوں کدوں؟ توں ایدھر آ، توں اودھر جا، فیر میں اگلی گل تہانوں دسدا۔ چل جاؤ۔ لے جانا اپنا سفر۔ آہ سفر چ راہ چ پیندے جانا۔ اوئے ادھر ہو جا۔ راہ چ پیندے جانا بھا جی۔ کی گل؟ استاد جی، میں تہاڈا موبائل ٹپ لیا، مینوں اللہ پاک آسانیاں کرے میرے لئی۔ مٹھے اپنے اپنے ہی ہن۔ بھا جی، ایہہ دو تناں مہینیاں توں ایداں گھمی جاندے میرے کول۔ ٹینشن نہیں لینا۔ میرے کول خیال ہے شو توں بعد وی تہاڈے کول ہونے۔ نہیں، نہیں، ہتھ نہیں لاؤنا۔ پتہ کی گل اے؟ اپنی اپنی جگہ تے رہنا۔ ہاں۔ استاد جی، میں نا آ اک تیرا۔ شکر۔ اک تیرا۔ اوکے۔ جانور اک میں لبھاؤنا وا، کنے سوالاں چ لبھو گے تسیں دسو؟ پنجاں سوالاں۔ او نہیں۔ او بھائی، 5000 دے اک تے پنجاں سوالاں؟ نہیں، اوہ جیہڑا اگے چل رہیا 20 سوالاں چ۔ ہاں جی، 20۔ 20 سوالاں؟ ہاں جی، 20 بندے۔ تسیں نہیں کجھ کرنا۔ تسیں اوہدے کنٹینٹ توں علاوہ آپس چ گل کری جانی اے۔ ہنٹ نہیں دینا کیونکہ پیسے کا معاملہ۔ کیونکہ ہاں۔ اج سختی ہوئے گی نا، گنے آ۔ پیسے آ، ٹھیکریاں نہیں۔ پنج تیرا، پنج تیرا۔ پنج۔ پنج تیرا، پنج تیرا، پنج تیرا، پنج تیرا۔ ٹھیک اے۔ جانور دا سانوں کداں پتہ لگے گا؟ لا کے بیٹھا وا۔ ایہی بجھنا وا تسیں۔ میرے کول اگے اک پاپ ہو گیا وا یار۔ ہاں جی۔ انضمام الحق دے سوہرے ورگا۔ قہر انداز۔ ان۔ او ہو ہو۔ ارے واہ، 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 واہ۔ اس کو کہتے ہیں لتا منگیشکر۔ لتا منگیشکر، کیا کہنے آ۔ قہر ان، ان۔ اوہو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس کو کہتے ہیں لتا منگیشکر۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے کوئی انسٹرومنٹ نہ لے دئیں استاد۔ چلو جی، چلو بھا جی، چلو بھا جی۔ چلو جی، سوال و جواب دا سلسلہ شروع کیتا جائے جی۔ ایہہ جی بند کر دئیے، لاک لئیے۔ لاک لئیے بئی۔ پہلے میسج کردا میں۔ سانوں تہاڈے تے یقین آ، میسج کر دو دانش نوں۔ استاد جی، بھائی دانش نوں کناں وچ کی اوہ نہ دے دین۔ نہیں، ویسے دکھا دیو سانوں استاد جی۔ پتا انصاف۔ مٹھا جی، تسیں اپنا جانور لبھنا وا۔ نہیں، دانش نوں نہیں کرنا۔ میری طبیعت سانوں دسو۔ نہیں۔ میری طبیعت ٹھیک نہیں ہے، صاحب دا لبھنا۔ شہناز نوں کرتا میں۔ لو استاد جی، اوہ کرتا سر۔ شہناز نوں کرتا۔ استاد جی، لیکن اوہ 3 سیکنڈ بعد تے کٹیا جاندا۔ مینوں پتا لگ گیا کہ کیوں شہناز نوں میسج کیتا گیا، کیوں سانوں نہیں کیتا گیا۔ یہ بات۔ 5000 روپیہ حقداراں تک وی تے روکنا نا۔ سانوں سوال دکھایا جائے جی۔ نہیں استاد جی، سچی مچی سوال اوہناں نوں وی دسیا جائے۔ نہیں، نہیں۔ نہیں، رولز غلط نیں۔ نہیں، نہیں، میسج، چلو، اپنے موبائل تے ایدھر میسج کر کے اوہنوں پٹھا رکھ دیو اوتھے۔ نہیں، ایہدے تے کرتا نا میسج۔ اوکے۔ ہن جدوں گیم مکے گی، میں صرف کھول کے تہانوں دکھاواں گا، لکھاں گا نہیں کچھ۔ ہاں، ایہہ وی ٹھیک آ۔ ہاں۔ ٹھیک آ۔ چلو، ایہہ ایتھے ہی پیا رہے گا۔ تسیں احمد کول جا کے اوہدے موبائل تے واٹس ایپ تے دیکھ لینا۔ چلو، ٹھیک ہو گیا۔ ایہنوں ہتھ وی نہیں لاواں گا۔ دل تے نہیں منن ڈیا، لیکن کرو استاد جی تے تسیں یقین، میں کہندے۔ کرنا پینا ویرا۔ ہاں جی، کریے جی، لاک لا دئیے ہن۔ ہاں، کیہڑا، دس کیہڑا جانور آ؟ ایہہ 20 سوال آ، جانور لبھنا۔ ہاں جی۔ پرندہ نہ ہووے۔ اس طرح۔ نہیں، نہیں، پرندہ نہیں، جانور۔ ہاں جی۔ تے کنے کنے سوال دواں؟ 10 تیرے، 10 تیرے۔ 10، 10، 10۔ 25، 2500 ہو گئے۔ اوکے کر دے۔ جیہڑا زیادہ بے 25، 2500 دا۔ ہاں جی۔ چلو ٹھیک۔ اوکے۔ ایہہ فنون لطیفہ نال تعلق اوہدا ہیگا۔ اک مک گیا جی۔ گنی جا یار۔ اک ہو گیا جی۔ ضائع نہ کرو۔ استاد جی، اک 5000 چک لو، کہندے 25، 2500 روپیہ۔ آ تسیں بیوقوف آ یار، 5، 5000 تہاڈی شرط لگی آ، مرے آ توں کیسا اوہ کہندا 25، 2500۔ اوہی گھاٹا پان والا کیلکولیٹر ہوندا ای آ۔ اک مک گیا، گن۔ اک ہو گیا جی۔ نہیں، نہیں، ایہدے توں گننے آ، اوہدے توں گننے آ۔ چار لتاں والا۔ ہاں جی بھائی۔ یار، پہلے پچھو تاں استاد جی نوں کہ استاد جی جانور آ، جانور اوہناں نے کہیا۔ جانور۔ کہہ تا اوہناں نے پہلے۔ چار لتاں والا۔ جی سر۔ دو لتاں والا تے نہیں ہیگا۔ نہیں، تن۔ تن سوال ہو گئے۔ دو لتاں والا نہیں ہیگا، چار لتاں والا۔ اوہ باس دا وی 25 گئے۔ سنگاں والا۔ نہیں بھا جی۔ نہیں، ہیلمٹ پا کے رکھدا وا۔ کرن دو، کرن دو، مینوں تے فائدہ ہو۔ سنگاں والا۔ نہیں، پنج ہو گئے۔ پنج ہو گئے جی۔ پونچھ ہوندی۔ ہاں جی، چھ ہو گئے۔ بھا جی کتھے؟ نر وے کہ مادہ؟ اک چیز پچھ۔ نر وے؟ نر وے؟ نہیں۔ مادہ؟ نہیں۔ چل۔ آہو، آہو۔ شکر آ اک نہیں۔ اٹھ ہو گئے۔ اٹھ ہو گئے۔ دو رہ گئے۔ یار، مینوں تاں لگدا ایہہ 1500 وی نہیں جتنا۔ نر نہیں، مادہ نکلی، مادہ۔ دو۔ مادہ، مادہ۔ یار، مقصد ایہہ کہ اوہ تے سوال بندا ہی نہیں نا۔ تسیں کہو نر آ، میں کہواں نہیں، میں مادہ ذہن چ رکھ لئی، گل تے کیٹیگری تے اوہی ہے نا۔ جی، جنس تے اوہ نا۔ ہاں جی، لیکن استاد جی، نر ہوندا وا خبر۔ او بھائی، نہیں، میری گل سن، تسیں جانور لبھنا، اوہدی بڈھی بندہ نہیں لبھنا۔ آہو۔ ہاں، لبھی کماں چ نہیں پینا۔ بھائی فیصل۔ میں تینوں کیہڑا سوال کیتا بئی اک جانور آ، اوہدی بیوی لبھ۔ پاگل آ تسیں۔ اوہناں دے دو رہ گئے، اوہ ہو لین دے کلیئر کر کے۔ یعنی کہ استاد جی کہہ رہے آ، بھلا بکری ہووے، تسیں بکرا ہی لبھنا وا۔ ہاں۔ او یار، بکری بکرا اکو چیز آ، تینوں کیوں نہیں سمجھ لگدی؟ دو رہ گئے، دو ایدھر، دو۔ چل۔ نہیں، نہیں، تسیں پچھ لو۔ تہاڈے دو رہ گئے نیں نا۔ دو کر۔ چلو، ایدھر رکھ لو، دو ہلے۔ چلو، ایہناں دے دو۔ چلو۔ ہاں، ایہہ تے۔ اوہ چ بھونکدا؟ بھونکدا جی۔ بھونکدا؟ نہیں بھا جی۔ یار، ایہنوں نہ چھیڑو، اس کسوٹی۔ توں تے گن اوئے۔ استاد جی، کسوٹی نہ، ایہنوں نہ وچ ہٹ نہ کرن، اوہ ویکھ لو۔ بھا جی۔ کی اوہنے؟ کہندے بھونکدا وا۔ اوہ آرام نال بیٹھا وا۔ ساری دیہاڑی ایسے کم۔ چلو بھا جی، چلو۔ ایہہ بھونکدا نہیں، ایہہ چپ رہندا وا۔ چپ رہندا وا۔ چپ رہندا کتے؟ نہیں، نہیں، نہیں۔ چپ نہیں۔ اچھا، اوہدی نسل چوں کوئی اگوں ہور وی ہے؟ ہاں جی۔ اودھر۔ آل اولاد۔ ہاں۔ آل اولاد۔ اوہ وی ہے وا۔ کیسا سوال ہے یار ایہہ۔ اس سوال دے جواب توں بعد وی ایہہ نہ لبھے تے کی فیر ایہدی زندگی؟ کہندا ایہدی نسل چ اس توں اگے وی ہے کوئی اوہدے چوں۔ ایہہ تے فیر جانور ہی اگے آ گیا۔ پچھ، حلال دا کہ حرام؟ حلال۔ ہاں جی، ایہہ اوہدا گوشت اسیں کھا سکدے؟ حلال آ سانوں، حرام تے نہیں آ؟ اک چیز پچھ۔ ایہہ اوہ حلال آ کھان چ؟ نہیں۔ نہیں۔ نہیں، نہیں، جداں دا وی تہاڈے لئی حرام آ اوہ۔ لبھنا وی۔ حلال جانوراں چوں نہیں آ، حرام۔ تے ایہہ 10 کلو چ کنے چڑھ جو؟ چل، او توں بورا بھراؤنا جانوراں دا۔ مطلب اک کنے چڑھو گے 10 کلو چ؟ اک ہی؟ وزن چ۔ انج نہیں، ایہہ پچھنا وا کہ اینے کلو چ، اینے کلو دا ہوندا، کنے چڑھ جو گے تے میں تینوں دسی جاواں۔ ایہہ 10 کلو چ۔ نہیں، توں مینوں اک سوال کرنا جیہدا اکو جواب ہووے۔ 10 کلو دا۔ ہاں جی۔ یار، توں کٹ کے ویچنا وا، توں جانور کٹ کے سامنے پھڑا۔ چار ہو گئے۔ کم از کم 10 پنج ہو گئے جی۔ چار ہوئے۔ چار ہو گئے۔ کم از کم 10 کلو دا ایہہ پچھنا۔ کم توں کم۔ یار، ہو گیا 10 کلو تک اوہناں نے کہہ تا۔ یار، تسیں فیصل بار بار 10 کلو وی بلٹی نہیں، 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 اوہنے پچھیا 10 کلو دا وا، میں کہیا آہو۔ ہاں۔ اوہ 10 کلو دا وی ہوندا، 15 دا وی ہوندا، اوہ 2 کلو دا وی ہوندا۔ یعنی کہ ریڈی میڈ آ؟ ہاں، ریڈی میڈ آ۔ درخت تے چڑھدا کوئی؟ چار ہو گئے۔ درخت تے جانور کیہڑا چڑھدا؟ تیرے کول دو سوال رہ گئے، توں اپنے کر لا، اوہدے کول ضائع کرائی جا۔ نہیں، میں وادھے گھاٹے لئی رکھے۔ اوہ کر لو تسیں۔ ہائے ہائے، پہلے نو۔ درخت والا کرو۔ توں کر نا، میرے کول دو رہ گئے۔ میں اگے حرام والا کیتا نہیں۔ ہیں؟ توں ایہہ کر لے، تیرے گھر لے کے جانے آ توں۔ نہیں، تہاڈے کی ٹھنڈے ہو گئے سوال، کرو نا تسیں۔ اوہ گھٹا اڈا کے واک کرن والے آ، اوہناں نوں پچھ۔ اک کر لو، اک بعد چ تسیں 20واں کریو۔ توں کر لے، میں بعد چوں 18واں کر لاں گا۔ چلو ٹھیک۔ ایہہ ہن اوہدا گراؤنڈ بنا لئیے نا، اوہدا آل اولاد چ ہے وا اوہدے اگوں۔ اوئے آل اولاد دا توں تویت دھاگا شروع کرنا اوہناں دے پیراں تے۔ مطلب جداں یار تہاڈا ٹیوشن سینٹر آ۔ کرلی کرلا ہوندا وا۔ لے۔ خطرناک جانور۔ ہاں، اوہ قاتلاں ایہہ سوال آ۔ ہیں؟ سوال آ اوہناں نوں ایہہ۔ نہیں، نہیں، میں اچانک ہی پچھیا۔ بس ایہہ نہ۔ قاتلاں نال پچھ لا۔ ایہہ گھراں چ رکھیا جاندا؟ نہیں۔ گھراں چ نہیں رکھیا جاندا؟ پنج۔ تے فیر اوہ جانور کاہدا ہویا استاد جی؟ گھراں چ کیوں نہیں رکھیا جاندا؟ نہیں، گھراں چ رکھ لئی دا کوئی نہیں۔ خون خوار آ، حملہ حملہ کردا، ایہہ پچھ۔ انسان واسطے اوہ سائیڈ افیکٹ؟ ہاں۔ ہاں جی، انسان پی لوے گلا ویہندا۔ ہاں جی، قاتلانہ ہی سائیڈ افیکٹ آ، قاتلانہ مطلب سپ ٹائپ۔ اچھا، جیہڑا ایہنے سوال کیتا کہ گھراں چ رکھیا جاندا، تسیں کہیا نہیں رکھیا جاندا، کسے نے شوقیہ تے پالیا پولیا ہو سکدا کہ نہیں؟ اوہی سوال۔ ہاں، کئی جا۔ شیر۔ ایہدا اک رہ گیا۔ تہاڈا فل اک مہینے۔ نو ہو گئے جی۔ نہیں، نہیں، اوہ میں سوال نہیں کیتا، میں سوال نہیں کیتا۔ میرے کنے رہ گئے؟ تہاڈے چھ ہو گئے تیرے، چار رہ گئے۔ اچھا، چھ۔ ہن کوئی اک منٹ، ہن ذرا صبر کریو۔ اوہ کسے پروڈکٹ چ استعمال ہوندا وا، جداں گھوڑا ٹانگے دے وچ ہوندا وا، کھوتا ریڑھی تے ہوندی آ، ہیں، ایداں۔ پروڈکٹ ہور چیز ہوندی اے۔ کھوتا ریڑھی دے وچ ہوندی اے۔ کھوتا ریڑھی دے وچ ہوندی اے۔ ہاں جی۔ پروڈکٹ ہور چیز آ۔ یعنی ایس ٹائپ the کہ جیویں ٹانگے چ، گھوڑے چ، کمرشل نہیں۔ یار توں کمرشل نہیں۔ ست ہو گئے۔ ہاں جی، گیا کم کہ؟ کہندے نہیں، کمرشل نہیں آ۔ ست ہو گئے۔ کمرشل نہیں آ، فیر کچھ پرسنل ہی آ فیر۔ ایٹم اوٹم کوئی کردا؟ کہندا کمرشل نہیں، کوئی پرسنل۔ پرسنل ہی آ کہندا کوئی۔ سرکس دا پچھ، سرکس چ ہیگا؟ سرکس چ یا فلم چ آیا؟ اوہ کہندے نہیں، اوتھے آیا ہی نہیں ہونا۔ جدوں اوہ کسے پروڈکٹ چ نہیں آندا تے اوہ کتھے آنا؟ اوہ جداں ڈھگے دا تیل نکلدا اوہدے آلے دوالے۔ ہاں، عباس لے، بس دور دور ہی آ۔ انج کوئی چکر نہیں ہوندا۔ اوہ 10 سوال ضائع ہوئے آ نا جیہڑے تیرے، نہیں تے بھا جی سکون نال وی تاں بیٹھے آ، اگر ضائع کیتے آ، اوہ پھسیا۔ ایہہ پچھ لئیے اوہدا کیہڑے شعبے نال اوہدا، مطلب شعبے نال تعلق آ اوہدا۔ پینٹنگ سوال۔ سوال۔ اوہدی کسے قومی جانور پچھ، قومی جانور میں بجھ لینا۔ او یار، قومی۔ کسے شہر دا قومی جانور آ؟ اپنے دا پتا، اپنے۔ ہیں؟ اپنے دا قومی جانور دا پتا؟ آہو۔ کی؟ بھالو۔ بھالو۔ اوہ جھالدا نہیں۔ پاکستان دا قومی جانور اوہ ہے وا، اوہدا، اوہ یار۔ مارخور۔ مارخور، ہاں۔ مارخور، ایہہ جانور ہوندا وا؟ نہیں۔ توں اپنا تے لبھ۔ سرمے دا نام آ مارخور، اکھ چ پائی دا۔ 2500 والا لبھ ایہنوں۔ ہن اوہ ہی لبھن ڈئے، اک منٹ، مینوں ہن اوہدا ایہہ نہیں پتا چلن ڈیا، اوہدا شجرہ پتا چل جے نا ماڑا جیہا۔ ایہہ آ۔ اوہ توں تے گانا لکھنا۔ والاں والا وا کہ کھل والا، ایہہ تاں یار، اوہ وچوں مطلب میں تینوں پہلے کہیا سی، توں نہیں بولیا۔ کیوں دین ڈیا وا؟ اوئے، پچھ قربانی والا وا؟ قربانی چ لگدا وا؟ نہیں، نہیں، تسیں پچھ لؤ، اوہدی قربانی والا ہی آ اوہ۔ اوہ کہندے حرام آ۔ ہیں؟ ہاں، اگے پچھیا نہیں، پچھلے یاد رکھنے سوال تسیں، فیر ہی تہانوں۔ اوہ حرام وی آ تے نام نہیں آندا، اوس توں بعد ایہہ نر وی نہیں گا۔ فلم فلم چ کم؟ فلماں چ ہوئے، پچھ لیں۔ فلماں چ یا سرکس چ آیا؟ ہاں جی، بیٹی فلم چ آیا اوہ۔ یار، فلماں چ کیہڑا؟ بیٹی فلم چ آیا پیو بن کے۔ ایہہ نہ سوال پچھیں۔ چڑیا گھر چ ہے اوہ۔ اوئے، 10۔ سارے ہی میں جانور کور کر لئے گراؤنڈ دے وچ۔ ہاں جی۔ ہاں جی، سارے۔ ایہہ گل۔ نہیں بھائی۔ ہاں، چڑیا گھر چ نہیں ہیگا۔ ہو گئے۔ اٹھ ہو گئے۔ چڑیا گھر چ نہیں ہیگا۔ ہاں، کیسا گھیرا توڑیا؟ سوال رہ گئے ٹوٹل پچھے، اک ایہدا، دو دے۔ چڑیا گھر چ نہیں ہے۔ نہیں ہیگا، ہن گل ہوئی اے، چلا گیا۔ چڑیا گھر چ نہیں ہیگا۔ چڑیا گھر چ فیر ایہناں کول وی نہیں جے ہیگا۔ لے فیر تھلے گڈیاں وی نہیں ہے۔ کہندا وی ایہناں کول وی نہیں ہیگا۔ اک اک رہ جاؤگا نا، اک پچھ کہ جنگلی آ۔ جنگلی؟ نہیں، جنگلی نہ پچھیں۔ سارے جانور نہیں نا جنگل چ ہوندے۔ یار، ایہہ جیہڑا محلیاں چ نہیں نظر آندے، ایہہ جنگلی ہونا۔ یار، جنگل چ سارے ہوندے، جنگل چ کتے ڈالا نہیں پھرن ڈیا وی سارے بھج گئے اوتھوں۔ ہاں۔ تے میں ایہہ تہانوں میں لکھ کے کہہ رہا، پرندہ نہیں اوہ، جانور ہی۔ پڑولا جی، سارے سوال ضائع کرتے آ۔ بچے نوں وی لے دے گئے اور باہر چیلنج کیتے۔ سوال کنے رہ گئے؟ دو۔ بس مینوں ہن جے تے شک آ نا، میں اوہ جانور ہی دس دینا بس۔ اوکے۔ نہیں، توں دو سوال کر لے نا، فیر اینڈ تے جواب دے دیں۔ ہاں۔ نہیں، نہیں۔ اک آپشن ہیگا جو دو سوال۔ اوہ کہندا مینوں پتا لگ گیا۔ اچھا، اتفاق۔ ماشاءاللہ، اٹھ سوال۔ جواب ختم کر دئیے سوال۔ ایہہ ختم کر دیو، اوہ جیہڑا ہوندا وا۔ آہو، آہو، اعلان کرن والا۔ نئیں، نئیں، اوہ جیہدی سنڈ جیہی نکلی ہوندی، اوہدے اگوں پھڑدے وی آ۔ رائنو۔ رائنو۔ رائنو نوں گینڈا کہندے آ۔ گینڈا۔ گینڈے نوں مٹھا۔ اوہ جنگل چ، اوتھے چڑیا گھر چ ہوندا وا، میں آپ دیکھیا وا۔ ہاں، گینڈا۔ اوہ ہوندا وا۔ اوہ کہندے ہن نئیں ہوندا۔ اوہ ہیگا وا، اوتھے ای آ بھراوا۔ اوتھے ای رہ۔ توں روٹی بھیجنی۔ چڑیا گھر چ ہے وا، میں ویکھیا آپ۔ وی توں ملاقات جانا، اوتھے ای آ اوہ۔ گینڈا فیر ایہہ ای آ میرے حساب نال۔ ایہہ نئیں گا۔ یار توں بس دو سوال تے کر، اپنے 10 سوال نل کر کے فیر ذہن نہ سوچیں۔ اوئے ایہہ پچھ، پانی چ رہندا کہ خشکی چ؟ ایہہ پچھ، تیرا اک سوال رہندا فیر۔ تہاڈا وی اک رہندا وا۔ میرا اک رہندا، ایہدے دو رہندے۔ پانی چ رہندا کہ خشکی والا؟ میں کہندا پانی نالوں نا سدھا ای زیبرا کہہ دینے، جاں تکا لگ جاؤگا جاں فیر۔ اوہ وی جنگل چ ہوندا وا۔ ہیں؟ ہوندا وا جنگل۔ چڑیا گھر چ۔ چڑیا گھر چ۔ نئیں، نئیں، میرے ولوں بھائی زیبرا ای آ۔ اوئے۔ زیبرا، دسو جی۔ اک منٹ ٹھہر اوئے۔ آہ سوال آ میرا۔ پچھن دے۔ بھائی، اوہ مالک نیں۔ ہاں جی، نئیں۔ اوئے، توں صرف اینا پچھ، پانی والا وا کہ خشکی والا وا؟ میں پچھ لیا وا جا۔ فیر اوس توں اگے کی دسنا؟ اگوں میں تینوں دساں گا۔ اک اک سوال رہندا وا۔ پر پچھیا سی 10 کلو دا، میں کہیا ہاں جی، زیبرا کیہڑا ہوندا 10 کلو دا؟ اتے تھلے وی ہوندا زیبرا۔ چلو، شکر۔ پچھلے سوال وی یاد رکھیا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ بھائی فیصل دا سارا کجھ الٹ پلٹ ہو گیا۔ اچھا، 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 اچھا۔ 10 کلو دا۔ 10 کلو دا وی ہوندا تے زیبرا وی ہوندا 10 کلو دا۔ 15 کلو دا وی ہوندا تے 20 کلو دا وی ہوندا۔ کٹلا پچھ لئیے، اوہ ٹھیک آ۔ کریلا۔ یار، سوال کر لا نا، جانور بعد سوچ لئیں، دو ہور سوال کر لا۔ تن سوال ختم کرو نا اپنے تسیں۔ خشکی والا کہ پانی والا، ایہہ پچھ۔ ایہہ پچھ لا۔ پچھ۔ ایہہ صحرائی جانور آ اوہ کہ پانی والا؟ لو جی۔ ہاں جی، ایہہ سوال اتھینٹک۔ دسو، خشکی والا اے کہ پانی والا؟ ہاں جی۔ اک پچھو۔ مٹی تے رہندا اوہ؟ اک سوال پچھو۔ استاد جی، تسیں آہ نا ہووے۔ اک سوال پچھو کہ بھا جی خشکی تے رہندا، یا پچھو کہ بھا جی پانی دا جانور، انج پچھو۔ اک سوال کر کے دوویں جواب نہ لوو دوواں دا۔ ہاں، تے اوہ پانی والا جانور؟ نئیں بھا جی۔ پانی۔ لو یار جی، توں اوہی وی تینوں چھٹے پین ڈئے۔ اک اک ای رہ گیا دوواں دا۔ پچھ۔ پانی والا نئیں تے خشکی والا ای آ۔ آہ۔ ہاں، بس۔ ایہہ عقلمندی والی گل کیتی، ایہنوں جاچ آ رہی تینوں کھیڈن دی۔ آ بھائی فیصل نے سوال ضائع کیتے۔ میں تہانوں دساں، میں جدوں اک اک رہ گیا دوواں دا۔ بھائی فیصل تے اینج جیویں اقبال بینک چ لگا۔ پچھ، درخت تے چڑھ جاندا وا؟ بھا جی، تسیں کجھ پھل ہونا۔ مسواکاں توڑنیاں اوہنے اتے چڑھ کے۔ فیر میرے حساب نال نا، اگے استاد جی نوں کہیا کرلا، اتے ایہناں نے آپاں نوں ورغلایا، ایدھر اودھر کیتا ای، اوہ ای۔ تے 10 کلو دا کرلا کیہڑا ہوندا یار؟ یار، اوہ توں پچھ وائرل جانور۔ ہاں۔ وائرل۔ ہڈن ای نہ ہووے کتے، لکیا ای کتے، سانوں پتا وی نہ۔ استاد جی، سانوں ساریاں نوں اوہ جانور دا پتا۔ جی بھائی۔ ہاں جی۔ چلو جی، ختم ہو گیا۔ ہن وی نا۔ اک تے کلیئر ہو گیا۔ لو جی، سارا گراؤنڈ بن گیا، جانور ایتھے سامنے سمجھو کھلو گیا اے۔ اک سوال چ ہن تسیں نام دسنا جی۔ اوہناں نے کہیا تہانوں پتا۔ یعنی توں اوہنوں اپنی ولوں پورا اوہنوں، ہاں جی، اوہدا کرتا سسٹم۔ نقشہ سمجھاتا وا۔ تے ہن نا جتے تسیں۔ او یار، اک منٹ، میرے ذہن چ آ رہیا یار۔ تہاڈی وجہ توں میرا وی 2500 جانا۔ جیڈا تہاڈا کھلا ذہن وا، چڑیا گھر پورا آ جانا وا۔ آخری سوال فیصل صاحب۔ بولو نا، بولو۔ یار، اگوں وی کھیلنا نا اسیں، پر اکو ای کھیڈ تے تے نئیں نا شو مکا دینا سی۔ ٹینشن نہ لو، پزل ہو کے تسیں دس دینا، غلط ہاں دسو، اوکے کرو۔ ہاں جی۔ ٹینشن نہ لو، کہندا ایزی پزل ہو کے دسو۔ تسیں دس دینا غلط۔ خشکی تے رہندا وا، چڑیا گھر چ نئیں پایا جاندا، خشکی تے رہندا وا۔ گھراں چ وی نئیں رکھیا جاندا۔ گھراں چ وی نئیں رکھیا جاندا۔ حلال وی نئیں۔ حلال وی نئیں۔ تے تہاڈے کول بجھیا وی نئیں جانا۔ آہو۔ ایہہ آخری سوال۔ اوہدی اک ایہہ وی بڑی وڈی نشانی اے کہ اوہ تہاڈے کول بجھیا نئیں جانا۔ نئیں، حلال وی نئیں تے اوہدا گوشت وی نئیں کھادا جاندا۔ تے جدوں حلال ای نئیں تے گوشت بھراوا کتے چاہ نال کھانا وا۔ خشکی وی نئیں، چڑیا گھر چ وی نئیں۔ خشک اے، خشکی چ۔ پالیا وی نئیں جاندا۔ میں بار بار خشکی دا وی کولڈ کریم لے کے دے۔ سرکس چ وی نئیں آیا۔ سرکس چ وی نئیں آیا۔ 10 کلو والا یاد رکھیو، 10 کلو توں میں پھس گیا سی تھوڑا۔ تہاڈے سرکس چ وی نئیں آیا، تہاڈے ذہن چ وی نئیں آیا۔ ہاں۔ خرگوش، خرگوش۔ ایہہ سوال تے پہلے پچھ لینا، جانور بعد چ دسنا فیر۔ نئیں، نئیں۔ پہلے سوال پچھ لے اک۔ یار کہندا گو۔ پانی توں اوہناں نے کہیا سی باہر والا۔ ہاں۔ خرگوش ای آ، کہہ دو تسیں۔ پانی توں باہر والا؟ ہاں۔ اوئے یار، بس۔ سوال پچھ لو۔ اک رہ گیا سوال، اوہ تے پچھو نا۔ تسیں ایہہ تے خرگوش حلال ہوندا وا۔ اوہ تہاڈے لئی سارے ای حرام آ لبھنے۔ 10 کلو وی کہیا وی سی جیہڑا خرگوش کیہڑا 10 کلو دا وا؟ نئیں، اچھا، اوہدے نال چور چوریاں وی کردے سیگے، سٹ سٹ کے۔ چوری چ وی کم آؤندا۔ نئیں بھا جی۔ 10 ہو گئے استاد جی۔ سوال وی پورے ہو گئے، ہن جواب دینا تسیں جلدی کرو۔ جانور ٹارچ والا نئیں۔ چلو جی، اک توں جواب دے دے، اک توں دے دے، جاؤ، تہانوں ایہہ چھوٹ دتی۔ میرا، میں تے کرلا، تہاڈا خرگوش۔ دس۔ گلہری۔ یار، فائنل اک جواب دینا کہ جی میرا لاک آ۔ گلہری۔ گلہری۔ لاک ہو گیا، ڈن، چلو۔ بیٹا جی، 10 کلو والا جانور اے تے گلہری۔ او یار۔ گلہری کنے کلو دی ہوندی اے؟ 1 کلو دی ہوندی ہونی ودھ توں۔ 10 گلہریاں۔ 10 کلو پورا کرتا۔ آ بھائی بات نئیں۔ یار، 10 گلہریاں تے جا۔ ہن میری گل سنو۔ وزن پورا کیتا گلہریاں دا۔ 10 گلہریاں۔ ہن توں دس دئیں، تیرے کول آپشن اے، جواب دے صحیح۔ دوسری بلی۔ آہو۔ کوئی پچھے مینوں دس دیو نا، میں ہن کر کے نا جواب۔ اوہنوں ہن چھڈ۔ ہاں جی۔ ہن توں اپنا اک جانور دسنا۔ 10 کلو دے حساب۔ باقی مک گیا کم سارا۔ ہاں۔ کرلا کر۔ کرلا؟ آہو۔ کرلا وا جی۔ اوہ وی کوئی 8-9 کر لئیں، فیر 10 کلو ہونا پورا۔ نہیں، اوہ کرلا وی 10 کلو دا نہیں ہوندا۔ کرلا وی نہیں ہوندا 10 کلو دا۔ سیہ، کنڈیاں والی سیہ۔ اوہ سیہ نہیں۔ سیہ، سیہ۔ سیہ چڑیا گھر چ ہوندی۔ چڑیا گھر چ ہوندی سی۔ اس توں بعد؟ بھائی فیصل والے 10 پاس کردا نا سوال۔ تے اوہنوں اوہ پھسیا ہی ہونا سی۔ اوہ ہریا ہونا سی اوہنوں۔ عباس۔ مجھ مجھ والا کوئی ایداں دا تے نہیں؟ پٹھے پُٹھے۔ دُدھ والا پچھ لئیے اوہ۔ اوہ یار۔ نہیں، سوال مک گئے آ۔ توں صرف جواب۔ صرف جانور دسنا وا۔ عباس، دس کے ساڈی جان چھڑا دے۔ اچھا، اچھا۔ ساڈے جلدی کر، جلدی۔ پوٹے تھک گئے ساڈے۔ باہر تے۔ بلی، بلی۔ بلی، کتا۔ اوئے لے پالک جن، اوہ کوئی سوال پچھ کے دس دے یار۔ او لاوارث جن، چپ کر جا۔ اوئے ویہلی چڑیل، کوئی دے دے جواب۔ ایویں لگدا گرو چیلا چنڈاں مار گیا بھائی۔ کیہڑا آ گیا؟ بلیڈر تے نہیں گا کتے؟ بلیڈر کون ہوندا؟ ہیں؟ اوئے او کوجھی پری۔ بریڈر کی اے؟ میں سنیا بریڈر کوئی ہوندا وا۔ مرغے دی نسل آ۔ مرغے دی نسل۔ بریڈ۔ اوہ بلالر۔ دی خوراک۔ خوراک نوں کہندے آ۔ بلالر۔ کوئی ایداں دا ہی ہونا کچھ۔ چھیتی دس یار۔ چار بلیاں جی۔ ہیں؟ چار بلیاں وا، چار، پکی گل۔ چار بلیاں دا کی لاجک آ؟ بھا جی، وزن وی برابر کرنا نا، 10 کلو آ تے 2.5 کلو دی بلی ہوندی اے۔ آہو، چار بلیاں پا۔ میں ماردا، بلی گھر پالی جاندی، تینوں میں کہیا وی کچھ نہیں۔ اوہدے لاجیکلی جواب چیک کر۔ آہو۔ چار بلیاں۔ اوہناں نے وزن تے برابر کیتا۔ 10 گلہریاں پائیاں ہی آ، میریاں چار بلیاں پاؤ۔ ہاں۔ اچھا، تیریاں 10 گلہریاں، تیریاں چار بلیاں۔ چار بلیاں۔ ہور کوئی چیز دس دے، فیر منڈا میں بھیجاں فیر۔ کوئی بورا سی دینا۔ ہاں، فیر بعد چ نہ کہنا فیر۔ سپ وی ہوندے آ۔ چار بلیاں۔ اک منٹ ٹھہر جا یار۔ تن ڈڈو تے اس توں بعد دو چھپکلیاں، اک مگرمچھ مگر۔ کی گل، دیکھ لو۔ کیہڑا جانور اے جی، دسو ذرا۔ لو۔ دسو نا کیہڑا جانور۔ تسیں کہہ تا گلہری، اوہنوں دسو، اوہدا فائنل جانور دا ناں لوو۔ ہاں، فائنل تے پہنچو۔ ڈڈو دا کہہ دئیے۔ ڈڈو۔ فائنل۔ ڈڈو پانی چ رہندا وا۔ آہو، 10 کلو والا وی نہیں نا۔ 10 کلو والا رولا وی تہاڈے نال۔ 10 کلو والا وی نہیں، دوانا ہوندا 10 کلو دا۔ چل۔ اس ٹائم کوئی ویکھو۔ اوہ دوانا باجرا کھاندا وا۔ دوانے تے چونج رکھدے۔ تسیں نہیں دسنا، اوہنے دسنا۔ تسیں نہ ایویں ایڈے جذباتی ہو۔ سپ دا، سپ۔ سپ تے گھراں چ، اوتھے جنگل چ ہوندا وا۔ پر مینوں اک گل دا پتا مٹھے، 10 سوال بھائی فیصل والے عباس نوں ملے ہوندے نا تے تے میں کہندا کہ اوہنے ماشاءاللہ پہلے 5 منٹاں چ فارغ ہو جانا سی۔ ڈریگن کی ہوندا وا؟ ڈریگن کہندے۔ ہیں؟ ہاں۔ ایہہ 15-20 کلو۔ یار، فیر پتا پتو ہارے تے ہے جو جیہڑا ڈریگن آ میرے ولوں۔ ڈریگن۔ ڈن ہو گیا تہاڈا ڈریگن، تہاڈی گلہری۔ یار، مقابلہ تے دیکھو۔ ایہہ حساب چیک کر۔ دوویں سیم سوال دا جواب دے رہے۔ اوہ ایڈی کو گلہری، اوہ ڈریگن۔ ایہہ ڈریگن بھر کے ترنا ای اج۔ نہیں، نہیں، ڈریگن وی نہیں۔ نہیں، ڈریگن۔ نہیں، نہیں، ڈریگن۔ اوہ نہیں، پچھ لین دے، پچھ لین دے، مینوں پھسا لین دے ذرا۔ ہے کہ بھائی؟ دسو کیہڑا جانور اے؟ دسدا، تسیں ہار گئے۔ نہیں، نہیں، جانور ویکھنا اتھینٹک ہونا چاہیدا، میں تہانوں کہن ڈیا۔ دو دو سوال کر لو تسیں۔ ایہہ ہوندی نا لاجک۔ گیس کر رہے، گیس کر رہے۔ نہیں۔ ایویں ای، ہاں، یعنی ایویں اک چل ٹائپ۔ چلو۔ چلو کاکا۔ دو دو سوال، دو سوال کرنے صرف۔ اس جانور دے اتے کوئی مورل سٹوری وی ہے وا کتاباں چ؟ پاکستان چ؟ یا کتے جتھے دا تہانوں پتا ہووے۔ پاکستان ای زیادہ سی، ایتھے ای پڑھے اسیں۔ نہیں۔ ہاں جی۔ تاجی، اکثر تماشا وی ہوندا اوہدے نال؟ نہیں۔ اوہ کمرشل نہیں۔ اوہدا دودھ پی سکدے آں؟ نہیں۔ اوکے۔ اک اک ہو گیا سر۔ اک اک سوال، تناں دا فرق۔ اوہ لاہور۔ ادھر تے نہیں۔ اپنے نوں پروفیسر بنیا۔ اچھا، تہانوں ٹرافی دین ڈئے او؟ آہ، تینوں ٹرافی، دودھ پی سکدے آ اوہناں دا، لے۔ نہیں، تسیں حرام اوہناں نے کہیا وا۔ نہیں، پنج گلہریاں، 10 گلہریاں۔ آہو۔ اوہدے توں شیر وی ڈردا وا؟ نہیں۔ شیر وی اوہدے ہاں جی۔ شیر وی نہیں ڈردا اس توں۔ رعب دی علامت آ؟ نہیں بھائی، دو دو سوال پورے کرو۔ اک رہندا جی، میں، اسیں تھوڑا سوچن دا موقع دیو نا۔ اسیں پاگل تے نہیں ہیگے۔ پچھ لا، جانوراں دا منافق تے نہیں؟ لومڑی۔ میرے ذہن چ پہلے لومڑی آئی سی، میں مورل سٹوری والا تاں ای سوال۔ نہیں، نہیں۔ اسیں مٹھے نے لبھ لینا ای۔ نہیں، نہیں۔ اوہدی سٹرگل دسن دی۔ نہیں، نہیں، جتھے ساڈے کول نہیں لبھیا گیا، ایتھے کتھے لبھیا جانا؟ نہیں، نہیں، ایہنے لبھ لینا۔ اپنے نوں گھراں چ رکھ سکدے آں؟ نہیں۔ یار، اوہنے سوال کر۔ نہیں، نہیں، میں اپنے حساب نال کیتا، پینگوئن آ جی۔ اوہ وی پانی والا وا۔ او جا۔ سوچی تے اپنے نوں پتا نہیں کی، یعنی یتیم پروفیسر۔ تہاڈی تاں پٹی چل گئی۔ چلو، اک اک سوال ہور کرو، جلدی کرو۔ اک اک ہور کرو، جلدی کرو۔ ایڈا توں پروفیسر دا منڈا رہ نہیں گیا۔ ٹکے ٹکے دیاں گلاں تیرے کول سن لو، سوال تیرے کول۔ اک اک سوال ہور۔ تسیں تاں جانور جیب چوں کڈھ کے دے دتا وی آہ سیگا۔ آہو۔ میں سوال وی لڑے وی تے ہیگے۔ ایڈا دماغ آ، تے گلہری آئی اینی کو دماغ چ ایڈی۔ آہو، ایڈا دماغ آ تے حلال جانور دا ددھ پین ڈیا۔ لڑ پو، لڑ پو۔ چلو جلدی جلدی۔ پہاڑی خسرے ورگا منہ۔ اک اک سوال ہور کرو آخری بس۔ اللہ خیر کرے۔ بکریاں والا شجرہ پھولیا ہی نہیں کسے نے۔ بکرے حلال۔ شیر جنی۔ کہندا بکریاں والا شجرہ پھولیا ہی نہیں کسے نے۔ جدوں اوہناں نے کہہ دتا کہ نہیں۔ ہاں جی۔ شیر جنی دہشت ہیگی اوہدی۔ نہیں بھائی۔ اچھا سوال سی ویسے نوں تیرا۔ سوال ہی اچھا سی، اگوں ککھ وی نہیں ہویا۔ ایہہ دیکھیں ہن انج کر کے تیرے سامنے جانور حاضر کر دینا خان صاحب۔ سوچیں ایویں نہیں پیا میں، کسے گل توں پیا واں۔ ایہہ کوئی نواں آیا جانور وی ہلے۔ ہاں جی، ہلے شاپر وی لتھے۔ چٹاں لگیاں نیں۔ ہلے کافی لٹراؤنا دا۔ کسے مشہور فلم چ آیا وے۔ ہاں جی، تہاڈے ویاہ والی چ پچھے کھلوتا۔ ہاں جی بھائی۔ میں تینوں گل دساں، 5-5000 پتا نہیں آؤنا کہ نہیں آؤنا، میں حساب نال چلنا ای۔ اک منٹ، مینوں جانور نہیں ذہن چ۔ جنگل چ، چڑیا گھر چ وی نہیں ہیگا۔ ہاں، ایہی مین تے۔ گھر چ وی نہیں رکھ سکدے۔ ایہہ فیر ایہدے ذہن چ ہیگا کہ نہیں ہیگا؟ اوئے مٹھے، توں گھر رکھ سکنا، کیوں توں صدقہ کھا سکنا، جانور وی رکھ سکنا۔ اللہ خیر کرے۔ ہاں۔ بھا جی۔ ہیگا جانور۔ ذہن چ ہیگا وا۔ بڑا، بڑا مشہور و معروف۔ اوکے۔ مشہور۔ زیادہ آسٹریلیا چ ہوندے؟ نہیں بھائی۔ ہاں جی۔ چلو، نکلے نا آپاں۔ کانگرو وی گیا تہاڈا۔ ہاں جی۔ ٹھہر جا اک منٹ ذرا۔ تسیں جواب دیو نا، فیر تہانوں اس توں بعد میں ہنٹ دیاں گا۔ نہیں، نہیں۔ ہنٹ تسیں سانوں نہیں دتے۔ ایہہ تہاڈے تے انعام سی نا بھائی، تہانوں کاہتوں ہنٹ دینا سی؟ نہیں، نہیں، سانوں تہاڈے 20 سوال سی۔ جے اسیں ہنٹاں نہیں پچھان لا، میں 16 پڑھی دا فائدہ۔ بس میرے حساب نال نا ڈھگا ہی آ۔ تسیں دوویں ہی۔ یار، تسیں تیرا سالیا حساب ہی چینج ہوئی جاندے آ۔ ڈھگا۔ اوہدی کھل دی جتی بندی اے۔ ایہہ ہوندے سوال۔ ہلکا پسینہ آیا نا، تیڑی آئی۔ لیدر پروڈکٹ کوئی یعنی کہ۔ آؤ ذرا۔ جی، مٹھے ایویں نہیں ٹیٹیاں والا کوٹ پے گیا تینوں۔ ہاں جی۔ نہیں بندی۔ نہیں۔ ہاتھی اے۔ اوہ نہیں، کچھو کما۔ 10 کلو۔ جواب دیو جی، پہلاں ہاتھی اے جواب دے لو۔ اوہ ہاتھی جنگل چ ہوندا وا۔ ہاں جی۔ ہاں۔ ہور اب کیک شکل نہیں آ گیا، اوتھے ہی آ۔ شاہ جی، بگڑ ڈگا۔ ہاں جی۔ اوہ جگڑ بگا۔ گدڑ۔ او یار، اوہ چڑیا گھر چ ہوندے۔ او توں گدڑ۔ گدڑ پھر رہیا۔ وولف۔ اوکے، نتھی ہو گیا سارا۔ سکرین تے تسیں دیکھ سکدے او، سکرین تے لا دیں، پہلے ہی لایا وا، بس ٹھیک آ۔ ایتھے دکھاؤ ماڑا جیہا۔ میں تینوں کہندا احمد نوں بلاؤنا، اوہ تینوں موبائل چ دکھائے گا۔ ہاں جی، ایتھے دکھا دیو احمد نوں۔ ایتھے وی دکھا داں گا میں۔ نہیں، تسیں دس دیو۔ لو جی، ہنٹ دے دینا گا تہانوں۔ چلو، ہنٹ۔ گیم مک گئی۔ ہاں۔ ہن ذرا وی چل کر رہے آں۔ ہنٹ۔ نہیں، چلو ویسے۔ ہنٹ بھا جی اوہدا ایہہ آ کہ ہنٹ وی بڑا ہڈن ہونا ای دیکھ۔ بہت۔ یار، ہنٹ وی اوہ دینا جس چ ہنٹ واسطے وی تہانوں بعد چ ہنٹ دینا پینا۔ تسیں پہلے اوس ہنٹ توں اوس ہنٹ تے جانا۔ نہیں، ایہہ آہ ہنٹ دے کنے کنے سوال؟ لے، اکو ہی۔ سوال کوئی نہیں ہونا۔ ہنٹ دا 100 سوال آ تے 500 روپے دا انعام آ۔ نہیں، ہنٹ تے استاد جی سانوں بندا سی ویسے اک۔ یار، اللہ معافی دیوے۔ استاد جی ہنٹ بناؤن دے حساب لاؤ کنا مشکل بننا۔ فیر ہنٹ اوہدا بھا جی ایہہ ہے کہ مینوں پوئر لگن دے۔ ٹھہر جاؤ۔ وائٹامنز۔ Vitamin? Vitamin C. Vitamin D. D. چوہا۔ نہیں۔ ایہہ کوئی چربی والا جانور ای۔ استاد جی۔ کیا تینوں ایہہ وی دس۔ اوہ جیہڑا نہیں کھائی دا۔ اوہ جیہدا ناں نہیں لئی دا۔ یہ بات ہے۔ اک منٹ۔ ہاں، جت آ گیا، جت آ گیا، جت آ گیا۔ استاد جی نے کہیا کہ میں تہانوں کہیا نہیں جی۔ چڑیا گھر چ نہیں ہیگا۔ نہیں ہیگا۔ میرے نال شرط لا لو استاد جی، تسیں سدھے ہی جا کے نہیں رکھدے او بھا جی۔ پاکستان مسلم کنٹری ہے۔ نہیں ہوندا، نہیں ہیگا۔ میں یار او یار، اللہ دے بندے، میری گل سن۔ اگر ہیگا وی ہے نا چڑیا گھر چ، ساڈی جیہڑی ہیگی نا مسلم، ایہہ اوہنوں ویکھنا وی پسند نہیں کردے۔ ٹھیک ہے۔ تے جے میں تھائی لینڈ چ دیکھیا ہووے؟ اوئے، تھائی لینڈ نہیں، توں مینوں پچھیا کہ حلال آ کہ حرام آ۔ آہو۔ ایداں تے میں تینوں کہواں حلال آ، تے فیر ایداں میں کہواں وی لوکی ایہنوں کھاندے وی آ۔ چلو۔ توں مینوں پچھیا گھراں چ رکھدے کہ نہیں، میں تینوں کہواں رکھدے لوکی۔ اوہ تسیں دینے ہی نہیں 5000 روپے، جان دیو۔ نہیں، نہیں۔ استاد جی نے جیہڑا جانور لبھایا سی، اوہ ایہناں نے۔ بھائی، میں ایتھے دی گل کراں۔ ایتھے موجود نیں، میں تہانوں دکھاواں۔ استاد جی۔ ہیں؟ کتھے؟ موٹروے تے تسیں سڑک چلے جاؤ۔ ہاں، تے میں کدوں کہیا کہ اوتھے نہیں موجود؟ تے تسیں کہیا پاکستان چ نہیں پائے جاندے۔ میں کہیا پاکستان دے حساب نال میں تینوں دسنا۔ چڑیا گھر چ نہیں پائے جاندے، ایہہ کہیا وا۔ حلال حرام پچھنا، فیر اسیں اپنے حساب نال دسنا وا کہ اسیں کجھ کھانا، کجھ نہیں کھانا۔ جیہڑا جدوں میں ایہہ جو کہیا حرام آ، ہاں جی۔ تے میں فیر ایہہ وی کہنا وی گھراں چ نہیں رکھیا جاندا۔ نہیں رکھیا جاندا۔ اک مٹھا جی فالٹ آ استاد جی ولوں۔ مینوں ہر سوال تے ایہہ لگدا سی ایہہ ہی آ۔ میں نہیں سی کہندا، میں کہندا سی ایہہ نہیں، ایہہ نہیں کہندے۔ استاد جی، دیکھ لو فیر، گل ایہہ 10 کلو دا ہوندا، 10 کلو دا ہوندا؟ جی، 10 کلو دا وی ہوندا۔ 10 کلو دا بچہ۔ اینے وی ہوندے آ۔ استاد جی، میں دتا جواب۔ جی، ایہہ اوہ نہیں، جواب تاں دتا۔ جدوں میں ڈر، میں باہرلا کہن لگا سی، میں کہیا یار پتہ نہیں کی ایہناں دے ذہن چ آؤنا۔ اوہ انج نہیں پتہ لگدا، تسیں ماڑا جیہا ہنٹ دے دیندے کہ وی اوہدا نام نہیں لئی دا، تے مینوں پتہ لگ جانا۔ تسیں پتہ کی کریا؟ تسیں پیسے دینے ہی نہیں گے۔ ایہناں نوں جانور دکھاتا وی آہ تسیں لبھنا وا، فیر رکھ لیا پچھے۔ استاد جی، کوئی پرندہ لبھاؤ دوبارہ شروع توں۔ کی گل، کوئی گھروں کال آئی اے؟ چلو جی، 10-10 سوال تہاڈے پنجاں نوں، اک پرندہ لبھو۔ ٹھیک۔ پنجاں نوں 10-10 سوال۔ ٹھیک۔ چلو۔ چلو جی۔ اڈن والا ایہہ۔ نال گنی جانے آپے ای۔ یار بھائی فیصل دے سوال نہیں۔ اپنے اپنے پنج گنے۔ یار اوہدے اپنے 10 آ، ختم کر، تینوں کیوں؟ یار، تینوں کی یار؟ تینوں کاہدی ٹینشن آ؟ میں اپنے پہلا سوال کیتا اڈن والا پرندہ رکشے تے آؤندا؟ پرندہ کاہتے آؤندا؟ اج اڈن والا پایا۔ وی اوہ تے بڈھے نوں 70 لگدی اوہنوں۔ تسیں اپنا نل ہو نا، میرا اوہناں دا حساب کتاب ہور وا۔ پالتو اے؟ پالتو اے؟ نہیں بھائی۔ تہاڈے لئی فالتو آ۔ پالتو نہیں آ۔ پالتو نہیں ہیگا؟ نہیں۔ کی گل، توں اپنا لے لیا ویرے، کنا گھبرا گئے آ؟ ایہہ باز آ۔ باز اے؟ باز۔ نہیں بھائی۔ چلو تہاڈے دوواں دے 20 آ، تن ہو گئے۔ 10-10 کر لو، نہیں تاں میں کتھے گنوں گا؟ چلو جی۔ تن ہو گئے۔ ڈھڈ ماردا ایہہ۔ جنگل چ رہندا؟ جنگل چ؟ نہیں، اوہدی نانی نے مکان لے کے دتا ایڈن ویلی، اوتھے رہن دے۔ نہ یار مٹھے، یار سیریس جدوں تینوں پتہ ذہنی گیم ہووے نا، اودوں نہ یار کریا کر۔ ہاں جی بھائی، جنگل چ وی ہوندا۔ چار ہو گئے۔ رہندا اے؟ گھراں چ نہیں رہندا؟ گھراں چ وی رہ لیندا۔ پنج ہو گئے۔ گھراں چ وی رہندا؟ چھ ہو گئے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہور کچھ اچھے۔ گھراں چ وی رہندا وا تے جنگل چ وی رہ لیندا وا۔ جنگل چ وی۔ حرام، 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 حرام اے کہ حلال؟ نہیں، جے تسیں بجھ لو۔ ایہدے بارے چ کنفیوژن آ۔ کنفیوژن اے؟ ہاں، کچھ لوک کہندے حرام آ، کچھ لوک۔ حرام اے جے تسیں بجھ لو۔ ست ہو گئے۔ اوہ گلاں وی کردا؟ اٹھ ہو گئے، نہیں۔ گلاں نہیں کردا؟ نو ہو گئے، نہیں۔ تینوں سم لے کے دینی اے۔ توں وی کوئی سوال پچھ لے، لالٹیناں نال پانی ترونکن والے توں۔ توں کہیا گلاں وی کردا، میں کہیا نہیں۔ توں کہیا گلاں نہیں کردا، میں کہیا نہیں۔ دو ہو گئے۔ گلاں تاں کردا وا۔ پہلوں کر لو۔ جدوں توں کہیا گلاں نہیں کردا، میں کہیا نہیں، تے اس توں بعد ایہدا مطلب گلاں نہیں کردا۔ توں اگلا سوال کرنا، گلاں نہیں کردا؟ میں کہیا نہیں۔ واقعی نہیں کردا؟ تن ہو گئے، نہیں۔ سیریس؟ ہاں۔ کدے وی نہیں کیتی؟ ماشاءاللہ، اوہدا نل ہو کے بیٹھے آ۔ نو ہو گئے، اک ہور کر لا۔ پانی چ وی چلا جاندا؟ جی، چلا جاندا۔ مطلب اندر پانی دے یا پانی چ یا کداں مطلب؟ ہنٹ دینا کوئی؟ ہاں جی، پانی چ وی چلا جاندا۔ چلو۔ باز۔ 10 ہو گئے۔ شاہین۔ چلو جی، ہاں جی۔ شکرا، عقاب۔ ایہہ نہیں۔ اوہ جیہڑا بچہ چک کے لے جاندا اے۔ مرے رچھاں دے والاں دی وگ بناؤن والے بھائی جان۔ پانی پیائیں یار مینوں۔ جیہڑا بچہ چک کے لے گیا، اوہ نشئی اے تہاڈا، اوہ باز نہیں۔ ہاں جی۔ ایہہ جی، اوہ ہن اوہدا وزن فرق اے۔ ایہہ وزن کلو توں اتے دا ہوندا کہ تھلے دا؟ اتے دا ہوندا بھائی۔ کلو توں اتے دا؟ دو ہو گئے۔ یار، باز توں شکرا، اوہ جیہڑا شاہین جیہڑا بچے چکدا، اوہ نہیں۔ ہاتھی دا بچہ چک کے لے گیا۔ عباس، توں وزن نہ پچھیا کر پت، توں کیہڑا موٹر سائیکل دے اگے رکھ کے لیاؤنا؟ توں پہلے ہور گل پچھیا کر۔ او یار، اوہنوں اپنے حساب نال گراؤنڈ بنان دے۔ کلو توں اتے دا وا، کبوتر؟ نہیں بھائی۔ کبوتر؟ کبوتر تے کبوتر کلو توں اتے دا۔ اوہ جنگل چ۔ تن ہو گئے۔ ایل۔ ایل، ایل۔ ایل۔ چار ہو گئے، نہیں۔ ایل وی نہیں آ۔ توں وی پچھی جا، تیرا میں سچ گندا۔ توں ڈائریکٹ جانور ہی گئی آ۔ بلکہ توں اپنے آپ ہی گن۔ اک ککڑ۔ نہیں بھاجی۔ ککڑ۔ چل۔ شاہین۔ پنج۔ شاہین دا پچھیں۔ او یار، شاہین کنی کو واری پچھنا جے؟ پنج۔ پنج ہو گئے جی۔ استاد جی، دنے نہیں اڈدا؟ ہاں جی، اوہدی امی نے منع کیتا وا۔ نہیں بھائی، گن لو، دنے وی اڈدا بھائی۔ ہاں جی۔ دنے مطلب پر پھڑایا ہوندا وا۔ جدوں اوہدا دل کرے اڈ سکدا، اوہ پرندہ وا۔ جدوں ہن چمچڑک۔ چمچڑک۔ چھ ہو گئے، نہیں جی۔ ایہناں نوں سارے پچھ لین دے، جیہڑے باقی رہ گئے آپاں کہہ سکدے۔ تیرا مٹھیا جیہا منہ آ۔ اوڑی۔ استاد جی، جنگلی اے کہ ایتھے رہندا وا؟ دوواں جگہ تے۔ پچھلی گلی چ ڈبا۔ بیٹھک۔ گنی جا، گنی جا۔ دو ہو گئے۔ لے میں تینوں دساں، توں ایہہ ایدھر بیٹھے نیں، سادہ سادے نل ہو جانے۔ تیرے کوئی ٹینشن نہیں آ سانوں۔ توں آپے گنی جا۔ میں پھڑ لینا۔ لبھ گیا جی۔ بطخ۔ ہاں۔ ست ہو گئے۔ نہیں، اوہنے مینوں کہیا، تہانوں نہیں کہیا سوال۔ میرے ول پچھیا نے۔ ہاں، میں اوداں میں فائنل۔ ست ہو گئے، چل چل۔ اوہ فائنل کہیا سی۔ آہ ویکھ لو، میں فائنل کہیا سی، تسیں وچ ویکھ لو، شغل ہی کرتا۔ کالے رنگ توں علاوہ اوہناں دا رنگ کوئی نہیں اے۔ اوہ توں اوہدے نال نلکی۔ نہیں، ایہہ غلط گل آ بھائی۔ اگلا گن لو سوال۔ بطخ وی نہیں آ، ککڑ وی نہیں گا۔ کالا رنگ ہی کہی جان ڈیا۔ گھراں چ وی رکھے لوکاں نے۔ رکھ لیندے لوک۔ رکھ لیندے؟ ہاں جی۔ ہیں؟ اٹھ ہو گئے۔ کسے گیم دا وی حصہ وا، یعنی کہ اوہدے ٹورنامنٹ وی ہوندے؟ ہاں جی، جیہڑا ہرن سی۔ نہیں، گنی جا، اک ہو گیا۔ اک ہو گیا۔ اوکے، نو پرابلم۔ استاد جی، تتر نہیں ہے۔ چھیتی چھیتی کرو، مکائیے کم نوں۔ استاد جی، مطلب کسے گل دے وچ اوہ بڑا تھرسی کرو ٹائپ رہیا؟ مطلب؟ اوہدی کوئی یعنی کہ کہانی کہونی آئی، کوئی مشہور ہے؟ نہیں بھائی، چلو۔ ایہی کہانی کو لبھن ڈئے۔ کنے ہو گئے؟ اک رہ گیا سر۔ نہیں، 10 نیں۔ اچھا، پنج، پنج، چار۔ چھ۔ ماشاءاللہ، تیرے کول 16 وی ہون، نہیں لبھنا۔ جنگل چ رہندا ہے۔ ہاں جی۔ کاں۔ کاں۔ نہیں بھائی، نو ہو گئے۔ شاعری چ کتے اوہدا ذکر آیا؟ نہیں بھائی، گن لو اگے۔ دو ہو گئے۔ بریک لتاں والا وا؟ یار، توں شلوار سی کے دینی ہے بندہ تے یار۔ توں ایسا پچھن ڈیا۔ وی اوہ کتے گھٹدے رہے آ۔ نہیں بھائی۔ بگلا، بگلا۔ اینا سوچ کے۔ نہیں، اوہ اس توں اگلا۔ بریک لتاں والا نہیں گا، ہے نا؟ کہ موٹیاں لتاں۔ موٹی، بگلا تے نہیں گا۔ بگلا۔ ایہی کر کے میں پچھیا سی بگلا۔ تسیں ساؤنڈ اوہناں نے کہیا کہ کنفیوژن ہیگی اے کہ کھا سکدے آں کہ نہیں کھا سکدے۔ ایہہ ہجے ڈاؤٹ دے وچ، کھا وی سکدے آں کہ نہیں وی۔ چلو ساؤنڈ یار، جانور رات والا وا۔ 10 کلو توں اتے ہوندا وا۔ اک منٹ، جانور لبھنا، مارنا نہیں، کیہڑی پلاننگ کرن ڈئے آ؟ ایہہ کیہنے کہیا تینوں 10 کلو توں اتے ہوندا؟ تسیں کہیا نہیں؟ نہیں، نہیں کہیا۔ او بھراوا، توں پچھے پھرن ڈیا وا۔ 1 کلو دی گل ہوئی اے۔ 1 کلو دی۔ اچھا۔ استاد جی، اوہدے نام نال آسٹریلین لگدا؟ نہیں بھائی۔ ہاں جی۔ کنے ہو گئے؟ پنج ہو گئے۔ آپاں وی، آپاں ماشاءاللہ بچہ بالکل ٹھیک ہے، اک سوال پچھدا نل ہو جاندا۔ تسیں تاں کھلارا پایا ہویا۔ اوہنے 35 پچھ لئے ہوندے۔ لیکن ہے اٹھاں تے ہی آ۔ استاد جی، بھار والا جانور کہ جداں شیر دا جنگل چ بھار؟ نہیں، نہیں، نہیں۔ ہولا ہی ہے بھئی، ماڑا بندہ ہی لبھدا۔ شریف آدمی۔ ابابیل۔ کنے؟ میرے چار ہو گئے۔ ابابیل۔ تے اڈدا وا؟ ہے ہی۔ نہیں، وساکھیاں نال آؤن ڈیا سی۔ نہیں، پرندہ وا۔ پرندہ وا۔ پورے ہو گئے 10۔ بعد نہ فیر تہاڈی۔ ایہہ اڈدا۔ بیٹا جی، تسیں کی گل اینڈ تے؟ میں پچھو۔ تسیں پچھو، تسیں بیڑا غرق کرنی نا جانور دا، جانور دل کرے آپ آ جاؤ، میں ایتھے کھڑا واں۔ استاد جی، اوہنوں گجایا جا سکدا؟ نہیں۔ تہاڈے گھر تے انسان نہیں گجن ڈئے، تسیں جانور نہیں جا سکدے۔ شکار شکور کردا وا؟ نہیں بھائی۔ مغرابی۔ اپنے کول بلیدر وی۔ چلو، کنے؟ پنج ہو گئے، چار تے جداں ایداں جا کے مچھی پھڑ لیندے اوہ ٹائم۔ نہیں، اوہ نہیں ہیگے، اوہ لبھاؤندے ہی نہیں۔ استاد جی، اوہدی چنجھ اوہدے جسم نالوں زیادہ لمبی ہے؟ ہاں جی۔ ترکھان، ترکھان۔ ہے نا؟ آپ ایڈا وا۔ نہیں بھائی۔ اوہ جے ہوندا وی نا تے آپاں نوں اوہدا نام ہی نہیں سی آنا۔ ہے نا، اوہ جیہڑا میں کہیا وا۔ لبھ تاں لیندے، نام لبھ۔ ایہہ کر کے پوری مچھی آ کر۔ میرے تاں جھولی والا۔ نہیں، اوہ نہیں، اوہ نہیں۔ جھولی والی چنجھ جیہنوں لگی۔ او یار، جلدی مکاؤ، فیر اسیں وی سوال کرنے، ساڈا کنے ہو گئے؟ چھ۔ ست۔ اوہ جیہنوں تسیں فارغ، ہاں جی۔ پنج سوال ہو گئے۔ ہیلی کاپٹر۔ یار، کلو دا کیہڑا ہیلی کاپٹر؟ ایہہ کوئی سپ سُپ اڈن والا ہے؟ میں گل دساں، تسیں پانی پیو، تہانوں جواب نہیں آؤنا، الٹی آئی نی۔ استاد جی، اوہدا نام کدے چند نال وی لیا جاندا وا، چند دی چکوری؟ نہیں بھائی، اٹھ ہو گئے۔ یار، کی ذہن۔ یار، ایہہ بچہ ایہی پچھن۔ اٹھ ہو گئے۔ ایہہ بچہ بہت اچھا ہے۔ توں نل کیسا اچھے ادب بناؤن ڈیا۔ ہن توں ایدھر دیکھی جان ڈیا وا، تیرے گھر دا بلب لگا ایتھے۔ ایہہ بگلا ہی نہیں ہے، اس توں بعد طوطا، آسٹریلین طوطا۔ نہیں۔ تہاڈے سوال مک گئے آ، تسیں ایویں ذہن اپنا ایویں۔ تسیں صرف پریشان ہونا ہن۔ شکرا، شاہین۔ استاد جی، اوہدا کوئی بچہ ساڈے ٹی ٹائم چ وی آیا وا؟ نہیں۔ ہاں جی۔ چلو، اوہ بریک لتاں ہی ہوندیاں اوہدیاں۔ ہاں جی۔ پہلے اوہنے کہہ دتا۔ نہیں، فیر واپس کر لئیے۔ نہیں، نہیں، چلو۔ لت سدھی کر، لت سدھی کر۔ کنے ہو گئے؟ آخری ہے جی۔ ہاں، نل وا بچہ۔ یار، اوہدا امن دی وی علامت۔ ہاں جی بھا جی۔ نہیں بھائی۔ فاتحہ میں کہیا تے۔ اوہدے بارے چ نہیں ہیگا جی۔ چلو جی، ہاں جی۔ ہدہد۔ چھ ہو گئے۔ چھ ہو گئے۔ ہدہد، ہدہد۔ اوہ تاں ہد ہد کے نا آ بیٹھا جی۔ استاد جی۔ لبھ لئے۔ اوہ اک دور چ اوہدے سامنے، مطلب، اوہ جیہڑا مرضی، اوہ جیہڑا کی ہوندے آ، ہاں، جیہدے سامنے گبر دی فلم دے وچ گوشت سٹیا سی۔ ہاں۔ نہیں، اوہ نہیں۔ کی بھلا اوہدا نام؟ اوہ جیہڑا وی، اوہ نہیں گا۔ دس۔ گدھ۔ آہ، جدوں اوہ نہیں، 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 اوہ نہیں۔ ایہہ دیکھیو، سوال ایہہ ہوندے، تسیں تنے نل ہو گئے۔ ایہہ دیکھو، 10 سوال ہے ساڈے کولے۔ ہاں جی۔ اللہ دے حکم نال ایہہ چار، تنے تسیں فارغ ہو گئے، چار ایہدے رہ گئے، 10 تیرے رہ گئے۔ ایہہ دو پروپرائٹر رہ گئے بس ہن۔ مٹھے، دو سوال دے یار۔ کی گل، تھوڑا ڈے تیرے؟ ہاں، نہیں، فائنل میرے آئے۔ واپس نہیں۔ او یار، ذہن ہن چلیا وا یار، سچی مچی۔ چل لے لے، لے لے، میں دے دینا۔ چلو جی۔ چلو۔ فش۔ پچھے او یار، اڈن والا کہیا وا اوہناں نے۔ فائنل نمبر دے سی مینوں۔ چبلاں ماردا ضائع کرنے آ، وچ کتھوں اڈدی آ؟ اڈن والا سپ وی ہے ایداں۔ اوہ اڈدا نہیں، اوہ جمپنگ والا ہوندا وا۔ فش وی جمپنگ۔ ایہہ وی وچ اڈدیاں ہی آ۔ اک میں دیکھتے، میں گھیرا ہی ایسا پاؤنا۔ اوئے، اک منٹ، اک سوال، میں کول کول آں، اک سوال استاد جی مینوں دے دیو۔ استاد جی میرے یار، اک سوال صرف یار۔ جے کول کول یا پھڑ کے پھڑائی دیو۔ اک شاہین۔ یار، شاہین دے بڑا مسرت وی لگ گئی۔ فینسی پرندہ وا کہ شو پیس تے؟ ہاں جی۔ ہاں، مطلب ریزنیبل، ڈیسنٹ۔ لو جی۔ طوطا، طوطا۔ اک منٹ۔ نہیں طوطا۔ بھا جی، مالاں مولاں دے وچ اوہدے نال تصویر۔ ست ہو گئے تہاڈے۔ نہیں بھائی، نو نہیں۔ اچھا، اک ہو گیا جی بھائی۔ پہلا۔ گنی جاؤ۔ اک ہو گیا۔ فرسٹ۔ دوسری گل ایہہ۔ ریزنیبل کہہ رہے آ۔ ریزنیبل تے فائل چکی اوہنے وچارے نے۔ فائل چکی والا وی ہو سکدا، الو۔ گلہری پرندہ وا بھلا؟ اچھا۔ گلہری پرندہ ہوندا؟ نہیں، پرندہ تاں ہو۔ اچھا، تسیں 7.5 ہو گئے جی۔ تسیں اک سوال کیتا سی کہ اوہدیاں لتاں بریک ہوندیاں نیں۔ ہاں جی۔ لتاں ہر پرندے دیاں بریک ہوندیاں۔ ہاں، موٹیاں تسیں اگلے کھوا کے کرنیاں۔ الو دیاں، طوطے دیاں، بگلے دیاں، بطخ دیاں، ہر کسے دیاں لتاں بریک، ٹٹہری دیاں، نہیں، ساریاں دیاں بریک ہوندیاں۔ میرا مطلب کہن دا کہ لمیاں ہوندیاں عام پرندیاں نالوں۔ اوہ تے جسامت دے حساب نال ہوندیاں جیہڑیاں۔ اچھا جی، اوہ اج کل ایہناں علاقیاں چ گھٹ پایا جاندا۔ سویرے سویرے چوں پیں، چوں پیں سنی۔ نہیں بھائی۔ دو ہو گئے۔ دو ہو گئے، چوں پیں۔ فصلاں نوں جدوں پانی لگدا، اوہ آ کے بہہ جاندا انجوائے۔ نہیں بھائی۔ نہیں جاندا۔ شکر ہے، میں کول آں۔ انجوائے کرن۔ میں کول آں، میں کول کول آں۔ اک سوال استاد جی پچھ لو۔ ہدہد، ہدہد۔ ایہہ توں اگے وی پچھیا جدوں میں تینوں کہیا توں بہتا ہدہد کہنا۔ اچھا، میری گل سنو، اوہدا کسے گانے وچ ذکر ہویا؟ کوئل سی تیری بولی۔ نہیں۔ چار ہو گئے، چار ہو گئے۔ تن ہوئے، ٹھہر جا، اک سوال۔ تن ہو گئے۔ تن ہوئے اوئے۔ اک منٹ استاد جی، میں کول کول آں، اک ہور پچھ لاں۔ شاہین۔ اوہ شاہین وی اگے پچھ لیا بھائی، درمن چ۔ اوہدی بازی وی پوائی دی اے جی۔ نہیں بھائی۔ اللہ خیر، چار ہو گئے۔ پچھیا تاں سی اگے۔ میں اپنے حساب نال جی چھیتی واپس جاندے۔ باز، باز۔ اک منٹ، اک منٹ، چڑیا گھر چ ہے اوہ؟ چڑیا گھر چ ہوندا وا میرا خیال۔ باز، مٹھے باز کہہ رہا۔ اک منٹ، باز عقاب نہیں، مور آ جی۔ نہیں، چلو کنے؟ چھ ہو گئے۔ شکر ہے، نہیں تاں نہ سی۔ چھ ہو گئے۔ چار۔ باز، باز۔ شتر مرغ۔ جادو جودو والے۔ ست ہو گئے۔ جادو جودو والے کماں چ کوئی؟ نہیں بھائی، کنے؟ اٹھ ہو گئے۔ یار، اوہ بڑی جلدی میرے وی نیلے کرن ڈئے، میں تاں بڑا دو رہ گئے اپنے۔ اک میں پچھ لواں۔ باز۔ ہاں، مرے رچھاں دے وال لاہ کے نگاہ بناؤن۔ شہباز۔ باز نہیں ہیگا؟ نہیں بھائی۔ شکرا؟ نہیں۔ ہدہد؟ شاہین۔ ہیں؟ شاہین۔ نہیں۔ فاختہ۔ تد شاہین دی کال آئی، مینوں ہٹ کرو اج۔ نہیں، اڈن والا وا۔ پڑھولے بھا جی، نہیں۔ طوطا، آری والا طوطا۔ اوئے آری والا کیہڑا طوطا، کتے پیڑھی بناؤنی وچارے نے۔ ہاں جی۔ ٹٹیری۔ ادھر صحیح سوچی پیا ای۔ کیہڑا آ گیا؟ اوہنے لے دے جانا۔ چمچڑک پرندہ ہوندا؟ ہاں۔ نہیں بھا جی۔ چھال والا پرندہ۔ جیہڑے اڈدے نیں نا پتر، اوہ پرندے ای آ۔ اوہ تے چمچڑک اگ پچھے بچی، ہور کچھ وی نہیں۔ میں اڈن والے سارا پارٹ ختم کرتا۔ کوئی وی نہیں اے اڈن والا۔ بطخ، بگلا، بگلی، اوہ سارے کر لئے۔ بگلا، بگلی۔ توں بطخ اوہ جیہڑا استاد جی نے کہیا نا کہ بھا جی، کاں وا۔ کنے ہو گئے؟ نو، اک رہ گیا، میں نیلا اللہ۔ چیل، چیل، کوا۔ نہیں بھائی۔ کوا۔ یار، تسیں شاہین دے پٹھا ناں لئی جانے، چیل اوہدا پٹھا ناں وا۔ چھ پائی اوہنے جانوراں دی۔ ہاں جی، ہاں جی، جلدی۔ کبوتر پچھو۔ کبوتر۔ ہاں، یا لکا۔ کلو بھا جی، وزن جنا مرضی ہووے، سانوں وزن نہ دے۔ بھارا پرندہ وا ذرا۔ ادھا ہووے فالج والا۔ سانوں کسے دا بھار نہیں اے۔ آہو، بھاویں فالج والا ہووے، اک سائیڈ مری ہووے، گھٹ گیا، ادھ بھریا گیا۔ قاتلاں نوں پچھ، کیہدے سوا رہندے؟ قاتلاں والا کپا ویہلا کر کے سوندا وچارا۔ استاد جی، اوہ نہیں، چڑیا گھر چ پایا جاندا، دسیا تسیں، اوکے، پایا جاندا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا جی، چڑیا گھر چ پایا جاندا۔ چڑیا گھر چ وی پایا جاندا، گھراں چ وی رکھیا جاندا اے۔ ٹھیک اے نا، بڑا ڈیسنٹ اے، بڑا۔ ہاں، ایہہ لو، اک سوال دے وچ ای اللہ دے حکم نال فارغ ہو جانا۔ چونچ اوہدی ایہہ انچ توں وڈی اے۔ ہاں جی۔ خان صاحب، کتے چھالا سی۔ بس۔ کنے ہو گئے؟ اک منٹ، اک منٹ۔ کنے ہو گئے؟ دسو۔ نو ہو گئے۔ نو ہو گئے۔ انچ توں وڈی۔ انچ توں وڈی چونچ جی۔ ہاں، بطخ۔ انچاں دے بہت حساب رکھدا۔ تسیں ایہہ پچھنا سیگا۔ اوئے بطخ حلال آ، لیکن استاد جی نے ایہہ کہیا اے کہ چپ کر جاؤ یار۔ کنفیوژن آ۔ یار چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو۔ چونچ مونہاں وا۔ شاہین تے نہیں۔ چونچ مونہاں وا، کہندا اوہ چونچ مونہاں وا۔ چونچ کنی انچ، فٹ توں وڈی کہ انچ توں؟ انچ توں۔ انچ توں۔ انچ کنا ہوندا ایڈا؟ چڑا رہ گیا کل۔ استاد جی، 10واں سوال میرا وا کہ اوہدے قد دے حساب نال جڈی اوہدی جسامت آ، اکھاں چھوٹیاں چھوٹیاں نیں۔ توں سرما پاؤنا۔ یار، اینے کہ توں کتے۔ ہاں، اکھاں چھوٹیاں نیں پرندیاں دیاں جداں۔ اکھاں چھوٹیاں نیں۔ اوئے ہوئے یار۔ لبھ گیا اتر۔ لبھ گیا جی۔ انچ توں وڈی اوہدی چنجھ اے، اکھاں چھوٹیاں چھوٹیاں۔ شاہین۔ ہیں؟ شاہین۔ بھا جی، کوئی شے نہیں بھائی۔ مار سکدا تہانوں؟ اوہ یار۔ ہن میں اوہنے شکرا کہنا ای۔ شکرا وی نہیں ہیگا۔ کاں وی نہیں ہیگا۔ میرے سوال ہو گئے آ 10 پورے ہو 10۔ گئے۔ میرا لو جی، میرا اک رہندا۔ جواب، جواب۔ بطخ یار کھادی جاندی اے یار۔ اوہناں نے کہیا جی پر فیر وی کنفیوژن آ۔ میرا ایہی جواب آ۔ بندہ نہ کر دیوے، نہ کھاوے۔ ہاں جی بھائی۔ تہاڈا جی؟ لو جی۔ مٹھے، ایسا دسیں کہ جے تیرے نال رلے فیر۔ اوہ پانی تے خشکی دوواں دا جانور۔ ہاں جی۔ اوہی اے۔ پانی دا وی تے خشکی دا وی۔ خطرناک وی آ۔ نہیں، نہیں۔ خطرناک ای، اللہ رحم کرے۔ بطخ ای آ۔ اوئے پانی دا تے خشکی دا۔ بطخ باہر وی آ جی، بطخ اندر وی چلی جاندی۔ شاہین۔ تیرا نام کوئی شاہین آ۔ او یار، او بھائی، او مچھی پھڑ کے لیاندا ای اودھروں، انج سدھا ہو جاندا ای، انج مچھی کڈھ کے تے لیا کے۔ لیکن اوہدی چنجھ نہیں نا 1 انچ توں وڈی۔ بطخ ای آ۔ تاڑیاں لا دئیے اپنے۔ استاد جی، اوہ میں ہنے میرے دماغ چ آیا سی، اوہ جیہدی چنجھ مڑی ہوندی ایداں۔ بگلا ای کہندے اوہ تاں۔ لمبی دھون والا۔ واہوا لمبی دھون ہوندی اوہدی۔ اوہ تاں بگلا ای آ۔ اوہ اکثر انج وی کردے، دیکھو تسیں۔ پانی چ وی رہندا۔ اوہ نالے یاد اے، آپاں لبھی جاندے، استاد جی لکھیا تے ہے نہیں۔ یہ کولوں 10 سوال پہلی تے گل تیرے پورے ہو گئے۔ دوجی گل، تسیں پنجاں نے اکو جواب دینا وا۔ ایداں دے تہاڈے کول پنج آپشن ہونے۔ ہاں۔ جواب اکو ای دینا پنجاں نے۔ بطخ کہو سارے، اللہ دا ناں لے کے بیٹھے۔ بھائی۔ بطخ، بطخ، بطخ۔ نہیں، نہیں۔ دانے دے فیصلے 100۔ بطخ نہیں ہو سکدی، بطخ نہیں ہو سکدی۔ چلو۔ فیر تہاڈے سارا کی ہو سکدا؟ ساڈے تناں دا بطخ، استاد جی۔ تہاڈا دوواں دا۔ شاہین یا ہدہد۔ میرا تسیں بطخ ای لاؤ۔ ہاں لو، چار ہو گئے۔ چاراں دا بطخ، تیرا ہدہد۔ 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 ہلو بھا جی، میں کجھ لکھاں گا نہیں۔ بگلا ای۔ بگلا ای کہیا۔ تہانوں کہیا۔ بگلا کہیا ہیگا پہلاں ای۔ کیوں کہیا تسیں؟ استاد جی، کہیا وے۔ میں بریک لتاں والا پچھیا، اک لت تے کھلو جاندا میں، ایہہ نہیں، اک لت تے کھلوتا تسیں نہیں کہیا، پورا شو ویکھ لو۔ میری ایہدی گل وی ہوئی سی، میں تسیں مینوں نہیں پچھیا، اوہدی گل تے نہیں میں ذمہ دار ہیگا۔ تسیں مینوں اک گل پچھی کہ بریک لتاں ہوندیاں اوہدیاں، تے میں تہانوں بعد چ کلیئر کیتا کہ لتاں ساریاں دیاں بریک ہوندیاں، کوئی سوال چینج کر ہور ایہنوں کلوز کرن لئی۔ اک لت تے کھلوتا تسیں ذکر ای نہیں کیتا، اوہنوں پچھیا ہوئے گا، اوہ وی نہیں مسئلہ۔ میں صحیح، میں پتا کی گل اے، اینڈ آف ٹھہر، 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 ہاں جی، اوکے۔ اگلا میں سوال ایہہ پچھیا کہ اوہدیاں لتاں لمبیاں ہوندیاں؟ ہاں، میں تینوں دسدا، میں تینوں دسدا۔ تسیں کہیا عام پرندیاں۔ سن لے، سن لے، توں مینوں سوال کیتا کہ اوہدیاں لتاں بریک ہوندیاں۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ایہہ اک سوال لے دس۔ ہو گیا۔ تھوڑی دیر بعد میں سوچیا، میں کہیا یار کنفیوژن ہو سکدی اے۔ میں تینوں کہیا یار اوہدیاں لتاں، توں پچھیا بریک ہوندیاں، ساریاں دیاں بریک ہوندیاں۔ ہاں جی۔ ہر چیز دیاں بریک ہوندیاں۔ توں کہہ نہیں نہیں، میں نا اوہ لمیاں دا پچھ رہیا ساں۔ ہاں۔ اوہ جیہڑی توں سوال نہیں کنفرم کیتا کہ کہہ جی اوہدیاں لتاں اوہدی جسامت نالوں لمیاں ہوندیاں، اوہدی جسامت نالوں وی لمیاں نہیں ہوندیاں۔ اوہدی گردن توں اوتھے ویکھ لا، اوہدیاں لتاں ایڈیاں نہیں ہوندیاں کہ جڈا اوہ پوچھ توں لے کے گردن تک آ۔ جسامت دے حساب نال لمیاں کہ جنا جسم آ اوہدے حساب نال۔ نہیں، نہیں، اوہدا جسم تے چیک کر۔ استاد جی، جسم توں وڈیاں ہوندیاں لتاں۔ اوہ نہیں یار۔ نہیں، نہیں، دو تسیں بگلے دی اوہدیاں لتاں باقی پرندیاں نالوں وڈیاں ہوندیاں نیں، لیکن یار اوہدی گردن ای ویکھ لا، اوہدی گردن ای، اوہ گردن ای اوہدی انج کر کے او استاد جی، جان دیو غصے نوں تسیں۔ اچھا۔ یار، ہن سارے چپ کر جاؤ، آپاں ہار گئے استاد جی۔ فلم بیٹی تے بیٹی دھیاں رانی دا۔ ہاں، توں ایہہ پچھدا نا کوئی اک لت تے کھلو جاندا، تینوں میں کہنا سی ہاں جی۔ ایہنے وی اینڈ تے صحیح کہیا ہونا، ایہنے کہیا اوہ کھلوتے ہوندے دو ایں کر کے۔ آہو۔ اوہ وی۔ ناں نہیں لیا میرے کول، ناں نہیں لیا۔ استاد جی۔ ایہدا ناں ہیرن، کی ایہدا ناں اے؟ ہیرن؟ ہیلن۔ ہیرون۔ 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 اچھا، تسیں اک سنگر لبھنا رفیع صاحب نوں۔ اوہ کیہڑا آ گیا؟ بس کہندا ایہہ جانور کوئی نواں ای آیا۔ نہیں استاد جی، تہاڈے کول وی لبھائیے۔ استاد جی کول لبھاؤنے، استاد جی، پنج نہیں، پتا کی گل سی؟ جدوں ایہنے کہیا نا اوہدیاں لتاں لمیاں ہوندیاں نیں ایہدے جسم نالوں، تے میں جان کے میں کہیا تے ایتھے مزہ ختم ہو جانا۔ میں کہیا نہیں۔ میں جان کے پنگا پایا، میں کہیا نہیں۔ میں تینوں کہیا سی نا جانور سارے وی مکا تے نا، استاد جی نے کوئی نواں کڈھ لینا۔ تسیں سنگر لبھنے نیں۔ پروگرام آ؟ پہلے موبائل چوں تے لبھ لو۔ میں لکھ لیا۔ پروگرام آ کوئی؟ چلو۔ چلو جی، کی لکھیا دا؟ رفیع صاحب۔ اچھا۔ چل پچھ، کنے سوال؟ پنج سوالاں چ۔ شاہین۔ شکرا۔ شکرا۔ جیویں دے استاد جی نال آ۔ اچھا جی، پنج سوال۔ مسلمان نیں؟ الحمدللہ۔ اوہ جیہڑے سنگر نیں؟ ہاں جی۔ اوہناں دا اک مشہور گانا ہیگا، بہارو پھول برساؤ میرا محبوب آیا۔ اوکے۔ اوئے، سارے آ۔ کیہڑے آ گئے آ؟ پھس گئے استاد جی ہن۔ اوکے۔ ہن پھسے صحیح استاد۔ ایہہ ایہناں دا ہی اے۔ ہاں جی۔ رفیع صاحب دا ہی۔ اوہناں دا ہی۔ اوہناں دا ہی اے۔ نہیں، اوہناں دا نہیں گا، رفیع صاحب دا وا۔ رفیع صاحب دا ہی پچھیا۔ رفیع صاحب ہی لبھنے آ۔ ہاں، مشکل آ ایس ٹائم۔ سوال تھوڑے جیہے ودھاؤ۔ استاد جی اوہناں دے فین نیں جنہے نہیں لبھنے۔ اوہناں دے کوئی شاگرد مہندر کپور وی سی؟ آہو۔ کیہڑا آ گیا؟ ہور دور۔ جیو، جیو۔ کیہڑا آ گیا؟ ہاں، ہاں۔ اوہناں دے اک بیٹا دا ناں شاہد رفیع وی آ۔ اوئے، استاد جی، لاگے لاگے۔ نہیں، ایہہ تے تہانوں پتہ استاد جی لاگے۔ ایہہ کیہڑا آ گیا جیہڑا مینوں نہیں سمجھ آؤندی؟ تہانوں پتہ۔ لاگے لاگے آ گئے تسیں استاد جی۔ اچھا۔ ایہہ کیہڑا وا جیہڑا سانوں وی واضح ہون ڈیا وا؟ استاد جی، اوہ پیار دے۔ کلین شیو سی۔ استاد جی، ایہہ چھڈ دیو۔ اک سوال میں وی پچھ لاں؟ ہاں۔ اوہناں نوں کوئی ایسا وی ایوارڈ ملیا وا کہ اوہناں دی خواہش پوری کیتی گئی ہووے، اوہناں نے کہیا میرا پورا نام بولیا جائے؟ ہاں۔ اوہناں دا گانا وی، میں کہ کوی نہ بن جاؤں۔ ہاں۔ نہیں، نہیں، اک سوال میں پچھنا چاہنا وچ نا۔ اوہناں نے کسے ایسے جگہ تے گئے آ جتھے اپنے بھرا نوں کہیا کہ ایہدے سر تے پیار دے؟ ہاں۔ ایہہ سیریس سنگر لبھنا تسیں۔ اچھا جی، رفیع صاحب کامیڈی کردے نیں؟ رفیع صاحب، اوہ چھڈ دیو، اوہناں نوں پتہ لگ گیا سی میں جدوں لکھیا۔ ایہہ سنگر لبھو استاد جی۔ ہن کیہڑا وا؟ سنگر آ۔ پیسے نکلدے ویکھیں، ایہہ جانے نہیں واپس۔ استاد جی۔ وی سنگر استاد۔ میں تے استاد جی ہاں۔ ٹھیک آ۔ سارے رل جو نال۔ چلو جی، 1000 روپیہ۔ 1000 روپیہ وا سارے۔ چلو۔ کلے استاد۔ اوکے، ٹھہر۔ کنے سوال؟ 10 سوال۔ اوکے، اوہناں دا کوئی مشہور گانا دس۔ اوہناں دا مشہور؟ جیہڑے سنگر، اوہناں دا کوئی مشہور گانا دس۔ دسو، اینے مشہور آ اوہناں دے۔ آہو، کوئی مشہور ہونے، کیہڑا سادہ پھردے نیں۔ کنے ہی نیں۔ کوئی اک دس نا۔ دس دیو۔ دس۔ فیر ہی لبھنے آ۔ کنے؟ اوئے، اوہناں دے کنے ہی آ یار۔ کیہڑا، کوئی اک دس۔ اوہناں دا گانا ہیگا، مبارک ہو سب کو۔ مکیش صاحب۔ انج تے بجھ لیا، تے غلط گل اے نا استاد جی۔ نہیں، تاڑی تے مارو استاد جی، میں سوال اوہناں نے پچھ کے تہانوں دستی جواب۔ نہیں، نہیں یار، ایہہ غلط۔ جواب دیندا۔ اگلا پچھو۔ توں نہ جواب دیندا، توں نہ جواب دیندا۔ ہاں، توں پاگل آ۔ یار، بڑی گل آ ساری ویسے، پہلے سوال دی۔ توں حساب لا میرا۔ ایداں دا میرے کول وی پچھو اک۔ اگلے پیسے۔ توں حساب لا، میں کنا کو سنیا اوہ سنگراں نوں۔ چلو، سنگر ہیگا، میں گانا کوئی نہیں دسنا۔ اوکے۔ چلو جی، ٹھیک۔ اوکے۔ آ 500 چ مینوں پچھ لو۔ لو جی۔ ہاں جی۔ دسو۔ کس انگلش دے حرف نال اوہناں دا ناں شروع ہوندا اے؟ پہلا حرف دس دے۔ R نا، F نا، A نا، S نا۔ ایہہ وی تسیں بجھ لینا جی۔ ایہہ تے غلط گل اے۔ مسلم نیں؟ ہاں جی۔ انڈین نیں؟ نہیں۔ دو ہو گئے۔ اوکے۔ زندہ نیں؟ ٹھہر جا۔ توں نہیں پچھنا بھائی، میں۔ ٹھہر جا۔ دو ہو گئے۔ زیادہ غزل دے وچ مشہور نیں یا پلے بیک سنگنگ، فلماں دے گانیاں چ؟ فلمی گانیاں چ نہیں اے۔ غزل چ زیادہ مشہور نیں؟ نہیں۔ قوالی چ؟ نہیں۔ پنج ہو گئے سر۔ نہیں، اوہ کسے وی پاسے مشہور نہیں، گاؤندے وی آ کہ نہیں کہ چھڈ گئے؟ گاؤندے آ، گاؤندے ہیگے آ۔ پنج ہو گئے سوال۔ اچھا، ٹھہر جا۔ اج وی اگر میں پروگرام کرنا چاہواں، اوہناں نوں بلا سکدا؟ جدوں مرضی ہو۔ چھ ہو گئے۔ اشرف حسنی؟ نہیں، نہیں۔ اچھا، کنے ہو گئے؟ چھ۔ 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 فیصل آباد دے؟ اچھا۔ ست۔ ایتھے رکھ، ایتھے رکھ۔ تسیں مار کے دند کڈھ دینے۔ بہت کول آ گئے ہو۔ ایتھے رکھ۔ تسیں سدھے فیصل۔ اچھا۔ جیہڑا اوہدا پٹھا نام آ، جیہدے نال اسیں اوہنوں بلاؤندے، اوہ N نال شروع ہوندا؟ نہیں۔ ایہہ توں منافقت کر رہیا۔ نہیں، نہیں استاد جی۔ ایہہ توں منافقت کر رہیا۔ نہیں، نہیں، نہیں۔ یار، منڈی کوارٹر رہندا؟ ساڈے دفتر آئے نیں، ساڈے دفتر آئے نیں نا؟ ساڈے دفتر آئے نیں۔ ہالے وی ایتھے ہی اے نا؟ نونی۔ نہیں استاد جی۔ سلمان۔ بہت، بہت قریب ہو تسیں۔ سلمان۔ نہیں، نہیں، اوہنے کہیا منڈی کوارٹر آ۔ ہاں۔ بٹ۔ ہاں، نونی چینی۔ کیا بات ہے بھائی فیصل، میں تہانوں اک سٹیج اداکار لبھوانا وا، لبھو۔ پیسے دس۔ میں ایہنوں دسن لگا۔ پیسے دس، پیسے دس۔ 500۔ 500۔ پرلے کن چ دسو۔ ایہہ چ ای آ۔ اچھا۔ پنج سوال۔ فیصل رامے۔ نہیں۔ ہیں؟ اک ہو گیا، چار رہ گئے۔ فیصل رامے نہیں۔ سٹیج ایکٹر لبھوانا۔ ہاں جی۔ فنونِ لطیفہ نال تعلق ہووے۔ نہیں، نہیں۔ سٹیج فنونِ لطیفہ ای ہوندی اے۔ جنونِ لطیفہ۔ سٹیج فلماں فلماں وی اوہنے کیتیاں وا؟ نہیں۔ فلماں نہیں کیتیاں؟ نہیں۔ سٹیج ایکٹر آ۔ ہاں۔ سٹیج ایکٹر آ؟ ہاں۔ مذاکرات تے وی کم کردا؟ نہیں۔ نہیں، نہیں۔ سٹیج ایکٹر آ نا؟ ہاں جی۔ اچھا۔ یار، فیصل آباد توں تعلق آ؟ ہاں جی۔ فیصل آباد توں تعلق آ۔ ساڈے ایتھے رہے کدی؟ ساڈے ایتھے آیا؟ نہیں۔ ہاں جی۔ نہیں آیا۔ ایس دفتر چ، ایس دفتر چ۔ اوئے۔ ایس دفتر چ نہیں آیا، اوہ پچھلے دفتر چ آیا؟ نہیں۔ اوتھے شاید آیا ہووے، باقی چانس گھٹ ای اے۔ نہیں آیا یار۔ ہن موجودہ کر رہیا وا؟ ہوراں شہراں چ کر رہیا۔ چنیوٹ میرے حساب۔ شہزاد کپور۔ نہیں، شہزاد شہزاد کپور نہیں۔ شہزاد کپور نہیں۔ ایڈی کلیپ کلوپ وی نہیں ہوندی اوہدی گل۔ اوہدی پیمنٹ 10,000 توں اتے ہونی کہ تھلے ہونی؟ بہت تھلے آ۔ ٹک ٹاک تے وی بہندا؟ نہیں۔ نہیں، نہیں۔ اوہ جیہڑا تسی کہہ رہے او، اوہ تاں ایس توں وی تھلے۔ ایہہ اوہ توں وی تھلے ہیگا۔ ماشاءاللہ، ایہنے شروع والے فنکار پچھیا۔ اسی نا اوہدا نام وی تہاڈے مونہوں ای سنیا، میں نہیں جاندا۔ اچھا۔ اوئے، اوہ بڑا اچھا ایکٹر آ۔ کون؟ گنگوا۔ واقعی بہت اچھا وا، میں تے لبھایا، سلیبرٹی اے تے لبھایا نا۔ اوہ 1000 ہون لگا فیر استاد جی۔ 2000 تہانوں پہلے دتا، 500 ہور، ٹھیک اے، 2500 روپے تہاڈے ول ٹوٹل جے، جیہڑا تسی جتے او۔ یاد رکھنا۔ تسی وی اک ایکٹر۔ کہندا جیہڑا تسی جتے او نا، اوہ 2500 تہاڈے ول میرا آ۔ ہاں جی، ایکٹر۔ ایکٹر ہیگا۔ میں پہلے لکھ لاں استاد جی۔ ایہہ سیریس، ایہہ تے تسی کسے صورت نہیں نہ لبھ سکدے۔ ہاں جی۔ چلو۔ ایکٹر؟ ایکٹر۔ ہاں جی، ایکٹر۔ جواب اوہدا اے، اوہ ایکٹر۔ ایکٹر۔ چکو 500۔ پاکستانی؟ پاکستانی۔ فلم دا، ڈرامے دا؟ مشہور فلم توں آ، ڈرامیاں توں آ، سٹیج توں آ؟ نہیں۔ فلم، ڈرامہ، سٹیج تناں توں مشہور نہیں؟ نہیں۔ تے ہے ایکٹر آ؟ ایکٹر اے۔ یوٹیوب توں؟ یوٹیوب توں مشہور آ۔ ٹک ٹاک، یوٹیوب۔ فیصل آباد دا؟ فیصل آباد توں۔ سجاد جانی؟ نہیں۔ اوہ ایڈا مشہور تے نہیں نا ہیگا۔ طوفان میل، طوفان میل۔ ہاں جی، کن چ دس سکدا میں؟ میں لبھ گئے۔ اوداں ہی دس دے۔ اوہ بھٹی صاحب۔ نہیں، نہیں، بھٹی صاحب نہیں، جیہڑے اوہ وا بلبلے چ آؤندا، کاشف شکیل۔ طوفان میل۔ طوفان میل کی ہوندا؟ کہ سپیڈی کامیڈین؟ نہیں، نہیں، فلم۔ فیصل رامے۔ نہیں، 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 نہیں۔ طوفان میل۔ مٹھا پوریا، دانش شہباز۔ استاد جی، ایہہ کیہڑی گل کرن ڈئے؟ یار، ایہناں توں علاوہ کوئی کامیڈین دکھا سانوں۔ یوٹیوب، ٹیلی ویژن، ایہہ ٹیلی ویژن، یوٹیوب۔ ڈبنگ وی کردے سی؟ نہیں، ڈبنگ نہیں سی کردے۔ پہلے سموسیاں دی وی دکان سی۔ زندہ نیں؟ زندہ اے۔ ایتھے آئے نیں کدی؟ ہاں جی۔ ساڈے دفتر۔ تے اوہ ایتھے، اوہ، ہاں۔ ایتھے وی آئے نیں، پچھلے دفتر وی آئے نیں۔ استاد جی دے دوست؟ نہیں، نہیں، استاد جی نوں کرے تے تیرے سوال نہیں کاؤنٹ ہونے۔ میرا دوست آ۔ ہاں جی۔ بیسٹ فرینڈ میرا بچپن دا۔ ہاں جی۔ نہیں، بیسٹ فرینڈ نہیں ہیگا۔ بچپن دا اے؟ بچپن دا دوست آ۔ نہیں۔ الڑ پن دا؟ الڑ پن کی ہوندا؟ جدوں جوانی دا۔ آخری سوال، آخری سوال، 10 ہو گئے۔ ہار گئے۔ ہیں؟ ہار گئے۔ مٹھا پوریا۔ طوفان، اوہ سارا پہلے ایہنوں آندا لے، ہے رونڈی۔ استاد جی نے نام وی لیا وا۔ بھا جی، میں تہاڈے سامنے ای دے دیاں نام، کیونکہ نا اوتھوں مڑ کے بہت برا حال ہوندا۔ استاد جی، اپنا نا کوئی نال چمبیڑ کے بھیج دیو۔ 2500 روپے سی استاد جی۔ جی، جی، 500 پہلے تہاڈے کول آ۔ رب راکھا، لو you.